من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ نویاں گلاں باتاں تے نویں اک براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے جناب محترم، اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا۔ اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جناب محترم، سب توں پہلے جناب ہمیشہ دی طرح اج وی بھائی محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا۔ کیا حال چال ہے جی؟ بالکل خیریت نال۔ دوسرے نمبر تے حافظ ناصر صاحب، جناب چیف منسٹر حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ حافظ صاحب۔ اور خضر، اپنا فیاض عطاری صاحب، براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ ساڈے پنڈ دے وچ اج بجلی کوئی نہیں اور بیٹری وی تھوڑی جیہی، موبائل دی بیٹری جیہڑی اوہ بڑی لو ہے، لیکن میں سوچیا کہ میں چلو براڈ تے جا کے اپنے دوستاں دے نال کوئی گل بات کراں، انہاں دی زیارت ہووے، کوئی دل نوں سکون آوے۔ بے حد شکریہ۔ السلام علیکم فیاض عطاری صاحب، دامت برکاتہم العالیہ قدسیہ مہریہ نصیریہ اوچ شریف۔ جناب، کیا بات ہے جناب، اج تے بڑے آداب پیش کیتے جا رہے نیں حافظ ناصر دی طرفوں بھائی محمد فیاض عطاری صاحب نوں۔ جی ہاں، ہم نے لائک کر دیا جی، لائک کر دیا، تہاڈا لائک کرن دا بے حد شکریہ۔ اچھا جناب، مینوں گل حافظ صاحب نال میری واٹس ایپ تے گل بات ہو رہی ہے، حافظ ناصر صاحب نال، اور انہاں نے بڑی سوہنی گل کیتی کہ کدی نہ کدی سانوں روزانہ کوئی نہ کوئی اک نویں ٹاپک تے گل کرنی چاہیدی ہے۔ اور شہباز شاہ اک سید ہے، سید شہباز شاہ ڈیگ والی سرکار، انہاں دے متعلق وی بڑی سوہنی گفتگو کردے رہے اور انہاں دی مثال دے کے انہاں نے مینوں سمجھایا اور مینوں سمجھ آئی کہ بالکل سانوں براڈ تے کوئی نہ کوئی اک نویں ایشو نوں، اک نویں ٹاپک نوں سانوں کور کرنا چاہیدا ہے۔ تے جناب محترم، سارے دوستاں نوں گزارش ہے کہ انشاءاللہ تعالیٰ اسی تہانوں دسیا کراں گے کہ اسی کل کس ٹاپک تے گل بات کرنی اور اوہدے مطابق اسی ٹاپک نوں لے کے اگے چلاں گے۔ اج دی جیہڑی براڈ ہوئے گی، ایہہ شعراں تے ہی مشتمل ہوئے گی۔ تہانوں میں شعر سناواں گا، کوئی ابیات ہون گے، کوئی شعر ہون گے، کوئی ہو سکدا کوئی کم دی گل وی نکل آوے۔ جتنے کہ احباب آ رہے ہو، ساڈی براڈ تے 29 لوک نیں، ساریاں نوں چاہیدا کہ براڈ نوں لائک کر دیو، تہاڈا بے پناہ شکریہ۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ خیال ٹی وی اردو لینگویج ہے اور ایہہ پنجابی وسیب پنجابی وچ ہے۔ ایہدے تے وی لاگ ہوندے نیں اور خیال ٹی وی تے انفارمیٹنگ ویڈیو ہوندیاں نیں۔ جتنے کہ لوک میری براڈ تے آ رہے ہو، تہاڈا جی آیاں نوں، خوش آمدید۔ فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ بھائی حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ حافظ ناصر صاحب فرما رہے نیں کہ بھائی صاحب، رمضان المبارک کی برکت، ماتھے پہ محراب نظر آ رہا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، بے حد شکریہ تہاڈا جناب حافظ ناصر صاحب۔ تسی اک مثبت بندے ہو جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی داد دے رہے ہو۔ رمضان المبارک الحمدللہ چل رہیا ہے اور لوکاں دے جیہڑے گناہ نیں، جناب ساڈے کول پیکج ہے، سانوں اللہ پاک دی طرفوں پیکج ملیا ہے کہ تسی اپنے اک نیکی کرو گے تے تہانوں کافی نیکیاں دا ثواب ملے گا اور اسی اس پیکج نوں کدی وی ضائع نہیں ہون دتا۔ اس واسطے شاید، بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ تسی اسے طریقے حافظ صاحب ہسدے رہو، مسکراندے رہو اور نظر آندے رہو۔ جی، جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہوئے ہو، سارے لائک کرو۔ بھائی محمد ثقلین صاحب سیالکوٹی تشریف فرما ہوئے نیں، سیالکوٹ دی سرزمین توں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ حافظ ناصر صاحب، چک دیو پھٹے۔ کیہدے پھٹے چکدے جناب؟ ماشاءاللہ جی، کمالاں کمالاں ہو گئیاں حافظ، کمالاں۔ داد چیک کر کس طریقے، فیاض عطاری کس طریقے داد دے رہیا جناب، چیک کر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم۔ سیالکوٹ دی سرزمین دے نال تعلق ہے اور واٹس ایپ تے میرا رابطہ ہوندا رہیا بھائی ثقلین نال۔ مینوں دس رہے ہن کہ انہاں دا کوئی سٹوڈنٹ دور دا اک گروپ ہے واٹس ایپ تے، سکول دور دا۔ مطلب 35 سال ہو گئے نیں، اجے تک اوہ اپنے کلاس فیلو دے نال گفتگو کردے نیں اور میرے تے انہاں نے کچھ وائساں سینڈ کیتیاں تے مینوں بڑیاں چنگیاں لگیاں۔ بڑے ادب نال اک دوسرے نوں مخاطب کر رہے ہن۔ اور ہوندا تاں جناب ادب ہی ہے، اگر ادب ہی پلے نہیں تے کوئی فائدہ نہیں فیر سوشل میڈیا تے ورک کرن دا۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، کمالاں، ہا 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 ہا، کمالاں جی، کمالاں جی۔ منڈا سیالکوٹی، بالکل جی، منڈا سیالکوٹیا۔ بھائی محمد ثقلین صاحب ساڈے نال موجود نیں۔ بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب آ رہے ہو، بھراؤ لائک کرو جناب۔ لائک کرن توں بعد خیال ٹی وی یوٹیوب چینل اردو سپیکنگ ہے، اوہدے تے تسی ضرور وزٹ کر سکدے ہو۔ اوہ مونیٹائز چینل ہے اور اس تے ویوز دا مسئلہ ہے، تسی اوہنوں اک واری ضرور وزٹ کرو، تہانوں بہت کجھ سکھن نوں ملے گا۔ تے اج دی براڈ ساڈی شعراں تے ہی مشتمل ہے۔ ان شاء اللہ تعالیٰ اگے توں رات 9 وجے وی براڈ آؤندی ہوندی اور دن نوں اسی کسے ٹائم we broad لے کے آ جانے آں۔ رات فی الحال 9 وجے لازمی براڈ آؤندی۔ جتنے کہ احباب سانوں ویکھ رہے ہو، 9 وجے تشریف لے آنا جناب۔ تہانوں اسی جی آیاں نوں آکھاں گے، اپنا میسج کر کے اپنے ہون دا ضرور احساس وی دیوا دیو۔ تسی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے ہو، کیہڑی جگہ توں سن رہے ہو، تاکہ سانوں پتہ چلے کہ کیہڑے لوگ کیہڑی جگہ دی نمائندگی کر رہے نیں اور کس طریقے دے لوگ۔ عباس بھٹی صاحب آئے نیں۔ بھائی محمد عباس بھٹی صاحب، سلیوٹ پیش کرنے۔ عمان دی سرزمین دے نال تعلق ہے عباس بھٹی صاحب دا، اور بڑے مثبت بندے نیں اور بڑے گیانی بندے نیں۔ آکھدے پئے نیں کہ سنتے کانوں، دیکھتی آنکھوں کو میری طرف سے سب کو، سب احباب کو السلام علیکم۔ بھائی ثقلین صاحب دا اوہناں نے ڈائیلاگ، مطلب ثقلین صاحب نے طارق عزیز شو وچ ڈائیلاگ لیا تے اور اوہناں کولوں ڈائیلاگ عباس بھٹی نے لے کے جناب ساڈے آ گیا وچ میدان دے۔ پھڑو سوٹا تے آؤ نا وچ میدان دے، کوئی شعر نواں لے کے، کوئی نویں گل بات لے کے جناب۔ تہاڈے مشتاق بدری آداب، فیاض عطاری صاحب آداب پیش کر رہے نیں جناب۔ اپنا حافظ ناصر صاحب۔ ماشاء اللہ، کافی لوگ آ رہے ہیں براڈ پر۔ بالکل جی، براڈ تاں ہن اتے جانی ہے، الحمدللہ جی، کافی لوگ آئے نیں اور چلے گئے نیں۔ بہرحال ہو سکدا ہے براڈ اگے جاوے، یوٹیوب نے ریکمنڈ کرے اور کافی لوگاں تک چلے جاوے۔ انج وی ہو سکدا ہے کہ اکو براڈ کرن نال ساڈا واچ ٹائم we پورا ہو جاوے۔ شوکت بھٹی صاحب عمان توں جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہیں؟ بالکل جناب شوکت بھٹی صاحب، اسی خیریت نال ہے اور تہاڈی خیریت خداوند تعالیٰ توں نیک مطلوب ہے۔ حافظ ناصر صاحب، واہ جی واہ، کمالاں۔ السلام علیکم بھائیوں کو۔ شوکت بھٹی صاحب سارے بھراواں نوں آکھدے پئے السلام علیکم۔ وعلیکم السلام عباس بھٹی صاحب۔ شیر آیا، شیر آیا تے شیر آیا۔ جناب شیر شوکت صدیقی صاحب، شیر ہے جناب، شیر ہے۔ شیر تے شیر ہے، تیرا پتریر ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوزخ، جنت حلال، دوزخ حرام۔ شوکت صدیقی صاحب، خطاب نفاذ، بریک لوگ وی آکھدے پئے نیں۔ اچھا جناب، الحمدللہ، الحمدللہ۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام جناب براڈ کا وزیر دفاع حافظ ناصر صاحب، کیا بات ہے آپ کی، کیا بات ہے جناب۔ شہزادہ عمان شوکت صدیقی صاحب، وہ آ گیا ہے، وہ آ گیا ہے، وہ سب کا بھائی آ گیا، حافظ ناصر آ گیا ہے، دوبارہ براڈ کے اوپر آ گیا ہے تے چھا گیا۔ شوکت بھٹی صاحب فرما، او آ گئی ہے، او آ گئی ہے۔ انج نہیں آکھنا، او آکھنا، او آ گیا ہے، او آ گیا ہے۔ جناب اب فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا، تے اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دون ساری عمر اڈیکاں جیندیاں رکھیاں نیں، آخر اک دن او سورج وی ابھرے گا۔ ساری عمر اڈیکاں جیندیاں رکھیاں نیں، آخر اک دن او سورج وی ابھرے گا۔ اور کافی سالاں توں جناب اڈیک رکھی ہوئی کہ کدی ساڈے چینل we boost کرن گے، خیال ٹی وی یوٹیوب چینل اور پنجابی وسیب۔ خیال ٹی وی نوں فریز وچ کڈھن دے وچ جناب کلیدی کردار ادا کیتا شوکت بھٹی نے، عباس بھٹی نے، محمد فیاض عطاری نے اور دیگر لوگاں نے۔ اے جی پھٹے چک دیو جی، چک دیو، پھٹے چک دیو۔ ثقلین صاحب کے بے حد شکریہ تہاڈا جناب۔ ساری عمر اڈیکاں جیندیاں رکھیاں نیں، آخر اک دن او ویلا وی آوے گا۔ او ویلا جناب بہت نیڑے ہے۔ او ویلا آنا ہے کہ ساڈی جیہڑی ایہہ براڈ ہے، ایہہ جیہڑا چھوٹا جیہا کاروان نکلیا سی، ایہہ جیہڑا چھوٹا جیہا قافلہ نکلیا سی، بہت وڈا کاروان بنن والا ہے انشاءاللہ تعالیٰ۔ جی ناصر مدنی صاحب، اچھا جناب، ثقلین صاحب آکھدے، محمد ثقلین سیالکوٹی فرما رہے نیں جناب، جس طریقے دی حافظ ناصر گل کردا ہے نا، اوہناں نے وی آکھیا جی مدنی صاحب، ناصر مدنی۔ ہاں، بالکل جی، حافظ ناصر، ناصر مدنی ہے جی۔ بالکل، او اڈیکاں جیہڑیاں رکھیاں ہوئیاں نیں 8 سالاں توں جناب، ہن وقت رنگ لیاون والا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، مشتاق بدری صاحب، کیا بات ہے۔ ہاں جناب، محمد ثقلین ہے اوہناں دا نام، تے تسی ثقلین بھائی نوں نا محمد ثقلین سدو، کیڈا سوہنا نام ہے۔ اور دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں۔ اور ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ ہن ایہدے وچ دسیا جی حافظ صاحب، جتھوں میں اڑ جاواں ضرور تسی دس دیویا، تسی میری اصلاح کر دیویا۔ جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا اے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا اے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب براڈ تے او، بندے دو نظر آ رہے نیں، باقی لوگ کتھے چلے گئے؟ اکے ویلے تے 29 نظر آون لگ پئے، تے اکے واری ہن ہک نظر آ رہیا۔ جناب، کمالاں۔ گورے رنگ نوں کیڈے سوہنے لگدے نیں، کناں دے وچ پائے جھمکے چاندی دے۔ ہائے ہائے ہائے۔ کناں دے وچ پائے جھمکے چاندی دے۔ اور چپ چپیتے بیٹھے لوکو، سوچو کھاں، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو۔ بھائی صاحب، مشتاق برا نام نہیں ہے۔ جناب، میں برا نام دی تاں گل ہی نہیں کیتی جناب، تسی تاں گل نوں بڑا ہی پک کر لیندے ہو اک منٹ چ۔ میں تے نہیں آکھیا کہ کوئی برا نام ہے، میں تے آکھیا بھئی ثقلین وی اچھا نام ہے۔ میں مشتاق دا برا نام آکھیا نہیں۔ بھائی صاحب، معذرت کس گل دی جی؟ معذرت کس گل دی؟ نہیں، میں تے ایہہ گل کیتی ہے میرے پیارے بھائی کہ مشتاق اچھا، میں اوہنوں برا نام نہیں آکھیا، میں آکھیا ثقلین وی اچھا نام ہے، ایہہ آکھیا۔ بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تہاڈے وچ کچھ میسج مس ہو رہے نیں، ہن پتہ نہیں کیہدے میسج مس ہو رہے نیں، بندہ رنج نہ ہو جاوے جیہدے میسج مس ہو رہے نیں، اک واری انگلش وچ لکھ کر کے ویکھ لوے میسج۔ بے شک میری ایہہ خوش فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ہی سوہنے لگدے نیں۔ ہم تو واہ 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 والے ہیں۔ حافظ ناصر، کیا بات ہے۔ حافظ ناصر، کیا بات ہے جناب، کمالاں ہو گئیاں جی۔ فیاض عطاری صاحب، بے حد شکریہ۔ بے شک ایہہ میری خوش فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ہی سوہنے لگدے نیں۔ ایہہ جیہڑا میں جملہ پڑھیا، اس تے اتنی واہ واہ بندی ہے کہ تہاڈی واہ واہ مک جانی۔ با ادب، با ملاحظہ، ہوشیار۔ جی، بے حد شکریہ جناب تہاڈا فیاض عطاری صاحب۔ اوہ کہندا ہے چھڈو عادت سوچن دی، میں کہنا فیر میرا جیونا اوکھا ہے۔ اوہ کہندا ہے چھڈو عادت سوچن دی، میں کہنا فیر میرا جینا اوکھا ہے۔ اور سکھر دپہرے پنڈے دے وچ راہی نوں، سکھر دپہرے پنڈے دے وچ راہی نوں، بدل دی چھاں بڑی پیاری لگدی ہے، بدل دی چھاں بڑی پیاری لگدی ہے۔ فیاض صاحب، بے حد شکریہ تہاڈا جناب۔ تہانوں شعر اگر کوئی چنگا لگ جاوے تے داد بندی ہے جناب، داد بندی۔ اوہ جے مل جاوے تاں میرے بارے وی اتنا یاد کرا دیویں میں ہیگا واں، اتنا یاد کرا دیویں۔ اترے نیں جناب وچ میدان دے، محمد عباس بھٹی صاحب میدان وچ اترے نیں اک شعر لے کے۔ یہ ہمارا شعر ہے محمد فیاض عطاری کے نام۔ باقی بند کر لئیے جناب، میوٹ کر لئیے جناب، اوہناں نے سننا تاں سنو فیر۔ محمد فیاض عطاری صاحب، تہاڈی خوش بختی ہے کہ تہاڈے لئی عمان توں شعر بھیجیا گیا ہے اور بھیجن والی شخصیت دا نام محمد عباس بھٹی صاحب۔ اوہ آکھدے پئے نیں کہ ایہہ شعر اوہناں دے نام ہے کہ اس کو محبت نہ تھی کسی سے، لیکن اس نے توڑ کے پھل دنیا کو شک میں ڈال دیا۔ وہ زخم پھڑکتا تھا احباب خواہش پر، لیکن ہم نے اسے پورا زخم میں ٹک میں ڈال دیا۔ پتہ نہیں کی آکھدے پئے ہو، مینوں تاں سمجھ کوئی نہیں آئی۔ بہرحال فیاض عطاری صاحب، تہاڈی نظر ہے، آپے پڑھ لو، تہاڈی نظر شعر جناب۔ کمالاں جی، عطاری صاحب زندہ باد، زندہ باد، کہہ دیا کہ واہ واہ۔ عباس بھائی کے شعر کی سمجھ نہیں آئی، مینوں وی کوئی نہیں آئی جی۔ زندہ باد بادشاہ عطاری بھائی۔ اچھا جناب، واہ جی واہ فیاض صاحب۔ اللہ تعالیٰ جلد سے جلد عباس بھائی کو حکومت نصیب کرے۔ بالکل جی، ایویں گل ہے۔ میری لاڈو رانی چولی مولی عطاری بھائی۔ اچھا عباس بھائی، واہ واہ، کیا بات ہے جناب، کیا بات ہے تہاڈی۔ اچھا سنو جناب شعر، اوہ جے مل جاوے تاں میرے بارے وی اتنا یاد کرا دیویں میں ہیگا واں، اور میں آں عمروں ڈھلیا ہویا عرصے دا، میں آں عمروں ڈھلیا ہویا عرصے دا، دل بنیا رہندا ہے بال مشوم جیہا، دل بنیا رہندا ہے بال مشوم جیہا۔ جناب، آئندہ واسطے جیہڑی وی براڈ ہوئے گی، کسے نہ کسے ٹاپک تے لے کے آواں گے اسی، سارے لوک اس ٹاپک تے گل کیتی کرن گے۔ جیہڑا رات the topic ہے، ایہہ آپاں رات the topic کرنا احسان فراموش تے۔ جناب، تسی وی اپنے جیہڑے خیالات نیں، اوہدے تے خیالات دے پونچے ٹنگ کے اور اپنی سوچاں نوں وسعتاں دے کے جناب ضرور اس تے تسی وی گل بات کرنی۔ رات دا جیہڑا ٹاپک ہوئے گا، ایہہ ہوئے گا احسان فراموش، احسان فراموش تے کہ احسان فراموش دی نشانیاں کی ہوندیاں، احسان فراموش کس طریقے دے لوک ہوندے نیں۔ یاد ہے مینوں پہلے تینوں ملنا ہے، یاد ہے مینوں پہلے تینوں ملنا ہے، جد وی اپنی ذات چوں باہر آیا میں، جد وی اپنی ذات چوں باہر آیا میں۔ ہسدے رہو تے وسدے رہو، آمین یا رب العالمین۔ اللہ تعالیٰ ہمارے دونوں چینلز کو دن دگنی اور رات چوگنی ترقی عطا کرے۔ بالکل جی، تہاڈی کوشش دے نال دوویں چینل الحمدللہ ترقی کردے جا رہے نیں۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں فریز وچوں کڈھن وچ کلیدی کردار ادا کیتا جناب عباس بھٹی نے، شوکت بھٹی نے، باقی بھائی محمد فیاض نے، حافظ ناصر صاحب وی کدی کدی ویڈیو ویکھ لیندے نیں اور باقی لوگاں نے بڑا کردار دتا۔ میری کوئی ایسی ویڈیو نہیں کہ جیہڑی شوکت بھٹی نے نہ ویکھی ہووے۔ کم از کم خیال ٹی وی تے 2000 ویڈیو توں زیادہ اپلوڈ ہے اور ہر ویڈیو دے تھلے کمنٹ جناب مینوں ملیا اپنا محمد شوکت بھٹی صاحب دا۔ جی عباس مہک دی کمالاں جناب، عباس مہک دی، میٹھا بھائی، اللہ رب العزت آپ کو جلد سے جلد شادی شدہ زندگی سے نوازے۔ آپ کیا پتہ کتنی برکت ہے شادی شدہ زندگی میں۔ بالکل جناب، شادی شدہ زندگی چ برکت ہے۔ ایہہ بالکل ایہہ گل سچی ہے۔ السلام علیکم براڈ کے چیف سیکرٹری حافظ ناصر صاحب، اور سناؤ، طبیعت ٹھیک ہے؟ حافظ دی طبیعت جناب بالکل اوکے ہے جی، اوکے، ڈن کر۔ جاوید، what is ہو؟ کی آکھدے پئے نیں جناب؟ ایہہ مینوں نام وی دسیا جے۔ فیاض عطاری صاحب، مینوں میننگ کر کے دسو تے اوہناں نے تھلے کمنٹ کی بھیجیا، اوہ وی ضرور دس دیا جے۔ واہ جی واہ، اپنی انگلش ختم ہے ایتھے۔ جناب، یاد ہے مینوں پہلے تینوں ملنا ہے۔ جناب پریتم کمبوج آئے نیں انڈیا توں ساڈے نال، سردار پریتم کمبوج، تہاڈا ویلکم ہو گیا۔ انڈیا توں آئے نیں ساڈے نال، سانجھا پنجاب، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب۔ جی ہاں، تہانوں اسی آکھنے آں ویلکم ہو گیا تہاڈا۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں کہ بھائی جان، میں نے شعر پڑھا ہے کہ اسے محبت نہ تھی کسی سے، لیکن اس نے توڑ کے پھول دنیا کو شک میں ڈال دیا۔ ایویں گل، ایویں گل، ایویں گل ہے۔ بھٹی صاحب ڈن کرو، ڈن کرو، شعر آ رہیا ہے۔ شعر بھٹی نے لکھیا کہ اسے محبت نہ تھی کسی سے، لیکن اس نے توڑ کے پھول دنیا کو شک میں ڈال دیا۔ مجھے کہتے تھے نمک آیا میں، ہاں جی، ایہہ ہن کی ہویا؟ خواہش پر ہم نے پورا زخم نمک میں ڈال دیا۔ مجھے کہتے تھے نمک آیا میں، خواہش پر ہم نے پورا زخم نمک میں، ایویں دی سُر آئی ہے۔ جناب، شادی میں برکت بھی اور ساتھ میں بچ حکومت بھی ہے۔ بالکل، ایویں گل، ایویں گل شوکت بھٹی، ٹھیک تسی آکھدے پئے ہو۔ میری طرف سے سب پنجابیوں کو رام رام۔ جناب پریتم کمبوج صاحب سلام بھیج رہے نیں ساڈے تے۔ وعلیکم السلام پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈے، تو میں بھائی جان شاعری نے پڑھنا آ رہا، پڑھنا آ رہا۔ اچھا، تو میں بھائی جان شاعری نہیں پڑھنا آ رہا، شعر نہیں پڑھنا آ رہا۔ اچھا، مینوں شعر نہیں پڑھنا آ رہیا۔ تسی ٹھیک آکھدے پئے، نہیں پڑھنا آ رہیا، تہانوں لکھنا ہی مڑ نہیں آ رہیا۔ جیویں تے لکھیا اوویں میں پڑھنا۔ ہن تسی مڑ لکھو، اوہ مجھ کے تے پتہ نہیں کی ہوئی وچ۔ کسے نوں سُر آئی تے جناب دس دیوے، میں ہو سکدا ڈنڈی نہ مار گیا ہاں۔ طبیعت میں حکومت کی کمی ہے، باقی سب آرام ہے۔ اچھا، طبیعت میں، شوکت عباس بھٹی کو طبیعت میں حکومت کی کمی ہے۔ بالکل جی، بالکل، بالکل، بالکل۔ ویکھن نوں اوہ بھاویں اوہ عیش اڈاندا ہے۔ جناب، Hi beautiful Pritam Kamboj, you are welcome to abroad and your friends Salman Chaudhry. Please express near my name, I love you. اچھا، کیا بات ہے حافظ ناصر صاحب، کیا بات ہے۔ تہاڈا ویلکم آکھن دا شکریہ عباس بھائی، واہ واہ واہ۔ حافظ جی ویری گڈ جی، حافظ ویری گڈ ہو گیا جناب، ویری گڈ۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، جو جھڑکتے تھے۔ ہاں، ہن آیا، جو چھڑکتے، آ گیا جی، آ گیا۔ جو چھڑکتے تھے نمک آباد خواہشوں پر، ہم نے پورا زخم نمک میں ڈال دیا۔ میں ہن دوبارہ جا کے تہاڈا شعر پڑھدا۔ جو چھڑکتے تھے، لو جی، اتنی ساری گل ہے جناب۔ شعر آ لکھیا اوہناں نے بھیجیا کہ محبت نہ تھی کسی سے، لیکن اس نے توڑ کے پھول دنیا کو شک میں ڈال دیا۔ جو چھڑکتے تھے نمک زخموں پر، جو چھڑکنا چاہتے تھے نمک زخموں پر، یعنی جو چھڑکتے تھے نمک زخموں پر، ان کی خواہش پر ہم نے پورا زخم نمک میں ڈال دیا۔ ان کی خواہش پر ہم نے پورا زخم، تے مڑ درد کینوں ہوئی؟ زخم نمک میں ڈال دیا۔ ہمارا کمنٹ، تہاڈا کمنٹ کتھے گیا جی؟ تساں کمنٹ کرے، عباس بھائی واہ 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 واہ، ڈن کرو جی۔ انہاں نے آکھیا ڈن کرو جی، ڈن کرو۔ تہاڈا کمنٹ ایہہ ہی آیا میرے کول جی، عطاری صاحب۔ چنیفر نام ہے، چنیفر نام ہے۔ چنیفر فیر لگ سپاٹو گیا، ہن بھاویں جیندا چنیفر نام ہووے، پہلے پتہ لگ جاندا۔ روکیا۔ سلمان چوہدری کی آکھدے پئے او؟ Pizza expire. Fayyaz عطاری صاحب، اپنا حافظ ناصر صاحب فرما رہے نیں کہ سلمان چوہدری پیزا ایکسپائر۔ کوئی گل نہیں جناب، پریتم آئے گا تے انہاں کول پیزا انہاں نوں کھاون نوں مل جائے گا۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ فیاض عطاری صاحب، ہمارا تو کمنٹ بھائی جان ایسے نہیں دیکھتے ہیں، ان کو معلوم ہے کہ یہ سادے لوگ ہیں، کیا فائدہ؟ اچھا شوکت بھٹی، ایسی کوئی گل نہیں، تہاڈے رنگے اک دو سادے ہور آ گئے نا۔ حکومت کے سامنے سب بھائی یہی کہتے ہیں کہ لائیو لایو یار حوالے رب دے۔ ہائے ہائے ہائے۔ شوکت بھٹی صاحب زندہ باد۔ اچھا، حکومت دے سامنے ایویں ہی آکھدے نیں بھئی لے یار حوالے رب دے۔ ہن اودوں ملساں جدوں، ایویں گل ہے جی، ایویں گل۔ میں پڑھ لیا جناب تہاڈا کمنٹ۔ شوکت بھٹی صاحب آکھ رہے نیں کہ حکومت کے سامنے سب بھائی یہی کہتے ہیں کہ لے یار حوالے رب دے، مکی کھیڈ ہے ساڈی۔ اچھا، ایویں گل ہے جناب۔ حافظ ناصر، پریتم کمبوج، گاڈ بلیس you. جناب، ہم ٹھیک ہیں حافظ جی۔ ہمارے کمنٹ، تہاڈے کمنٹ جناب شامل کر لئے گئے نیں۔ سلمان چوہدری، پیزا ایکسپائر، حافظ ناصر آکھدے۔ فیاض عطاری صاحب، ہمارے کمنٹ نہیں جناب، بالکل۔ پیزا ایکسائز مطلب ناراض۔ اچھا، ساڈی انگلش نوں کون سمجھے؟ نام بتایا ہے کہ جنیفر نام ہے۔ جنیفر نام ہوری تے سپاٹو ہی لگ گئے، ہٹ کے نہیں آیا واپس، ہٹ کے نہیں آیا، پتہ نہیں کتھے چلا گیا۔ بہرحال، بے حد شکریہ۔ اگلا شعر ہے جی کہ اپنے آپ توں اوہلے ہویا پھرنا واں، اپنے آپ توں اوہلے ہویا پھرنا واں، چنگا رہ جاواں جے شیشہ ویکھ لواں، چنگا رہ جاواں جے شیشہ ویکھ لواں۔ اور ہر بندہ دوسرے دا شیشہ ہوندا ہے۔ رات حکومت کا ڈر دیکھا۔ ہائے ہائے ہائے۔ اساں کیہا حکومت کولوں ڈر لگدا ہے، دوزخ ورگا گھر لگدا ہے۔ حکومت کولوں ڈر لگدا ہے، دوزخ ورگا گھر لگدا ہے۔ اوہنے ماریا چھڑواں چھتر، میرے ماتھے پر لگدا ہے۔ جناب، فیر ایہو شعر پڑھے جاندے نیں بعد وچ۔ ایسے طریقے جی حکومت، حافظ ناصر صاحب، تسی ٹھیک آکھ رہے ہو۔ رات حکومت کا ڈر دیکھا۔ ہاں جی، دوزخ ورگا گھر دیکھا اور اس نے ماریا چھڑواں چھتر، اپنے لگتا ماتھے پر دیکھا۔ ایویں فیر آکھدے نیں۔ واہ جی واہ جی واہ، ماشاءاللہ جی، واہ، کمالاں ہو گئی، کمالاں۔ بالکل جی، حکومت کولوں ڈر لگدا، ڈرنا چاہیدا۔ باغی نہ بنو حکومت دے نا جناب، ڈر چ رہو۔ اپنے آپ توں اوہلے ہویا پھردا ساں، کمالاں، اپنے آپ توں اوہلے ہویا پھردا واں، چنگا رہ جاواں جے شیشہ ویکھ لواں۔ ہر دوسرا بندہ اگلے دا آئینہ ہے اور ہر بندہ اگلے چ خود نوں ویکھنا چاہندا ہے، جیندی وجہ توں اتنے رولے نیں۔ ہر بندہ آکھدا ہے بھئی جیہڑی جگہ تے میں کھلوتا، میرا جیہڑا پوائنٹ آف ویو ہے، ایہہ سچا ہے، باقی لوک تے ایویں آئے ہن، ایویں بس نا، ایویں آئے ہن، وقتی طور آئے ہن دنیا دے اُتے تے جناب چلے جان گے۔ اور بھائی جان، شیر کی تو کھال اتار دی آپ نے۔ شوکت بھٹی صاحب، انہاں نے لکھ کے بھیجا ہے کہ جناب رات کو بیگم سے ڈر لگتا ہے۔ جی بالکل جی، بیگم کولوں ڈر لگدا ہے، حکومت کولوں، سوری، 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 گستاخی ہو گئی، ہائے ہائے، گستاخی ہو گئی، گستاخ سزا چاہتا ہے۔ اچھا جناب، رکھی سکھی اپنی کھا کے راضی ہاں، جوٹھا پچدا ہی نہیں مینوں جھوٹھیاں دا۔ جوٹھا پچدا ہی نہیں مینوں جھوٹھیاں دا۔ بھائی جان، شیر کی تو کھال اتار دی آپ نے۔ گل دے منہ توں گل لاہ چھڈی، میں لفظاں دی کھل لاہ چھڈی۔ گل دے منہ توں گل لاہ چھڈی، میں لفظاں دی کھل لاہ چھڈی۔ اچھا، آکھدے پئے سے کہ جناب، رکھی سکھی اپنی کھا کے راضی ہاں۔ بالکل جناب، رکھی سکھی لبھ جاوے دو ٹائم دی تے بڑی گل ہے۔ اور اس توں وڈا اللہ دا کیہڑا شکر ادا کریے۔ ہکو گل تے رہندا ہے، نہ ٹکدا ہے۔ بے اعتبارے دل نوں کی سمجھاواں میں۔ ہکے گل تے رہندا ہے، نہ ٹکدا ہے۔ بے اعتبارے دل نوں کی سمجھاواں میں۔ بے حد شکریہ ساریاں دوستاں دا۔ جتنے کہ ابراڈ تے ہوئے۔ ایہو حال رہیا تاں لوکی ویکھن گے تھاریں تھاریں فصل کلاشن کوپاں دی۔ ہن اس تے کوئی نہیں گل کرنی۔ تھاریں تھاریں فصل کلاشن کوپاں دی۔ میں جے بھل وی جاواں اپنا آپ کدے، سوہنا سائیں آپ سنبھالی رکھدا اے، سوہنا سائیں آپ سنبھالی رکھدا اے۔ تہاڈے کتھے گئے کمنٹ، تسی کتھے چلے گئے؟ حافظ ناصر صاحب میرا خیال اے محو گفتگو ہو گئے پریتم کمبوج نال، اور باقی لوگ فیاض عطاری صاحب، عباس بھٹی صاحب، آؤ نا وچ میدان دے۔ شوکت بھٹی، تہاڈا بے حد شکریہ، تسی جناب بڑی سوہنی داد دتی اے کہ بھائی نے شعر دی کھل لاہ دتی، گل دے منہ توں گل لاہ چھڈی، میں لفظاں دی کھل لاہ چھڈی۔ جناب ایہہ آکھدے پئے ہن جی مینوں بڑا خطاب نال نوازیا گیا اے۔ اگلا شعر اے کہ چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تے اپنی راہ دا آپ ہی پتھر ساں۔ بھائی جان، اچھا جناب، کدے گئے تہاڈے کمنٹ، کتھے گئے کمنٹ؟ تاں تسی یقیناً کر رہے ہونے نیں کوئی، یوٹیوب میرے نال کی کرنا چاہندی اے۔ اچھا بھائی صاحب، میں ہوں، کال آ گئی تھی۔ کوئی گل نہیں جی حافظ ناصر صاحب، تہاڈیاں کالاں جیہڑیاں اوہ ضروری نیں، سننیاں چاہیدیاں نیں کالاں۔ کسے نے کال کیتی ہونی، تہانوں کال کوئی نہیں کرو تے سانوں کسے نے کی کرنی۔ چوکھی عمر گزار لئی تاں ہوش آیا، میں تے اپنی راہ دا آپ ہی پتھر ساں۔ کوئی کسے نوں نہ نقصان دے سکدا، نہ فائدہ دے سکدا۔ اگر خود بندہ، اس قوم دی کدی حالت نہیں بدلیندی جیہڑی قوم اپنی حالت نوں بدلن دا کدی تگ و دو نہیں کردی۔ اس واسطے ہر بندہ آپدے راہ دا آپ ہی روڑا ہے۔ بھائی صاحب، اگر کسی سے بات ہو گئی تو ابراڈ کے بعد۔ نہیں جناب، تسی نال نال گل کردے رہو، کوئی ہو سکدا اے کم والا بندہ ہووے۔ بھائی جان، حافظ ناصر وزارت دفاع ہی تو پھر کیوں ڈرتے؟ ان کے نیچے تو پوری فوج ہوتی ہے۔ نہیں جی نہیں، حکومت دے طرف فوج ہے ساری۔ حکومت نے جتھے آرڈر لا دینا اے، اوتھے جناب فوج نے اوتھے کم شروع کر دینا اے۔ تے ایہہ فوجی جیہڑے ہوندے نیں نا، ایہہ بڑے سخت فوجی ہوندے نیں۔ ایہہ کم وی کرویندے نیں سارا دن، پیسے وی لیندے نیں تے دبکے وی ماردے نیں۔ بھائی صاحب، کال کام کی تھی جی۔ کال جیہڑی کم دی، جیہڑی تہاڈی کوئی وی کال کم دی ہے یا نہیں ہے، تہانوں کال آوے تے کال لازمی سننی۔ ہو سکدا کوئی بندہ تہاڈے نال، اوہنوں تہاڈی ضرورت ہووے، کالاں ضرور سننیاں۔ جتنے کہ احباب ابراڈ تے آ رہے ہو، تہاڈا ساریاں دے جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں اپنی دعاواں وچ یاد رکھنا۔ جیہڑا درد میری اوقاتوں باہر سی، کاغذ اتے رکھ دتا ہے سارا میں۔ عباس مہکدی، میٹھا بھائی کب شادی ہے آپ کی؟ واہ واہ، عباس بھائی دی شادی جناب، اسی شادی واسطے بالکل تیار ہاں۔ عباس بھائی اک حامی بھرے۔ محمد علی بھائی، تسی ساڈے شعر دی ویسے کھل اتار دتی۔ اچھا جناب، شاید مڑ مینوں نہیں پڑھنا آیا۔ عباس بھٹی، معذرت چاہتا ہوں، گستاخ ہوں، سزا چاہتا ہوں۔ گستاخی کر گیا میں شعر دی۔ میں دوبارہ ہن پڑھن دی کوشش کراں، کی کراں، تسی دسو جناب، دوبارہ دسو، میں جانا فیر اوتھے۔ جیہڑا درد وی میری اوقاتوں باہر سی، کاغذ اتے رکھ دتا ہے سارا میں۔ اور سفنے وچ میں دنیا قابو کر لئی سی، سفنے وچ میں دنیا قابو کر لئی سی، اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی، اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل۔ عباس بھائی کا جو بھی شعر تھا، واہ واہ۔ مطلب پتہ لگ گیا اوہناں نوں، مقصد دا پتہ لگ گیا کہ جناب جیہڑے نمک چھڑکن دی گل کردے آں نا زخماں اتے، اسی زخم ہی نمک وچ رکھ چھڈیا۔ ایندا ایہہ مطلب شعر دا پورا لبِ لباب ہی ایہہ آ، جیہڑا عباس بھٹی نے بھیجیا۔ پریتم کمبوج، اتنا ضروری نہیں، آپ کی براڈ زیادہ ضروری۔ انے پریتم کمبوج جناب چنگا بندہ ہے، تہاڈا تے بڑا بیلی، تہاڈی تعریف کر کر کے اوہدے دند گھس گئے۔ اس آکھیا، نمک کا شعر تھا، نمک کا۔ سیکرٹری کونسلر جناب محمد علی بھائی، کیا بات ہے آپ کی۔ جناب شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ سلامت رہو، سلامت رہو جناب، تہاڈے بے حد شکریہ۔ مطلب کرنا ہوندا ہے نا، اوہ اک نا بزرگ بندہ، میچ ہو رہیا، کرکٹ میچ، اک وچ بابا وی کھلوتا، اوہ میرا خیال ہے سادن کوڈن، سفید اوہدی داڑھی آہی۔ اوہدے کول مڑ لویاں چھوہراں پچھ لیا بھئی سانوں تاں سمجھ آندی پئی میچ دی بھئی کی ہے، تینوں کی سمجھ آندی پئی؟ اوہ بندہ ہا بڑا، مطلب بڑا گیانی بندہ۔ اس آکھیا مینوں سارا پتہ لگدا پیا بھئی جیہڑا آہ بھجا آندا کھدو چ آ کے، اوہ ایہناں کلیاں نوں لاؤ ہے تے کلیاں والا اگوں لاون نہیں پیا دیندا۔ جیہڑا کلیاں دے اگوں کھڑا ہے نا بیٹ والا، ایہہ سوٹا نپ کے ایہناں نوں لاون نہیں پیا دیندا۔ تے آپاں وی ایہو کچھ ہی ویہنے آں بھئی جیہڑا اک بولنگ کرا رہیا اور دوآ اوہ۔ میں آکھیا جی بالکل تسی ٹھیک آکھیا۔ اسے طریقے جناب سانوں سمجھ آ رہی کہ نمک چھڑکن والا جیہڑا ہا نا، اوہ شودا کوشش کردا رہیا، اساں آپدا زخم خود ہی نمک چ رکھ دتا۔ عباس بھٹی صاحب، اس توں وڈے شعر دی کی تشریح کریے؟ تسی دسو۔ نمک میں پورا زخم رکھ کے حال حال پے گئی۔ ایویں گل، ایویں گل۔ نمک حلال کرو یوٹیوب والو، بھائی صاحب کو وائرل کرو جناب۔ وائرل تاں انشاءاللہ تعالیٰ ہو جانا تہاڈی محنت نال۔ جناب، گھر میں گیسٹ آ گئے تھے۔ اچھا جناب، تسی انہاں دی وی دیکھ بھال کرو۔ گیسٹ جیہڑے گھر چوں آئے نیں، چندی گڑھ توں آئے نیں، انہاں دی تسی ضرور کرو دیکھ بھال۔ اس دن وی تہاڈا آیا ہویا سی اک گیسٹ، اور انہاں نال تسی میری گل بات وی کرائی ہے واٹس ایپ دے راہیں، پریتم کمبوج، تہانوں یاد ہوئے گا، اچھا بندہ سی۔ میرا خیال ہے بھگوان سی اوہدا ناں، بھگوان سنگھ کہ پتہ اس طرح۔ میری ملے ہیں اس لیے بزی ہیں جی۔ جی تسی مل لو انہاں نوں، بزی ہو تسی، انہاں نوں ملو لازمی۔ بھائی جان، ہم نمک ور شکنجی بنا کے پی لیں گے، بس بات ختم ہو جائے گی۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے جی شوکت بھٹی صاحب۔ نمک خالی کھاون دے نہیں کم ہوندا، لاون دے وی کم ہوندا ہے اور کئیاں نوں لگ وی جاندا ہوندا نے۔ اللہ کریم خیر کرے۔ سفنے وچ میں دنیا قابو کر لئی سی، اکھ دے کھلن دے نال ہتھوں نکل گئی۔ اور وستی وچوں باہر ڈیرا تاں لایا، اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ پریتم کمبوج ملا لے، مل لو، مل لو جی، آکھدے پئے نیں افطاری کے بعد۔ کی افطاری توں بعد مل لو؟ اچھا جناب، کیویں گل کردا ساں میں، میری گل ہی نکل گئی۔ وائرل دی گل کیتی حافظ ناصر نے بھئی تہاڈا چینل جلدی جلدی وائرل کرو۔ ایہہ جناب تہاڈے تعاون نال ہی وائرل ہونا، جتنے کہ احباب میری براڈ تے ہو۔ انشاءاللہ تعالیٰ رات کو نمک جیسے عطاری بھائی کو لگا۔ عطاری نوں جس طریقے بھئی حافظ ناصر نے آکھیا بھئی تسی ایویں جھوٹی واہ واہ کیتی رکھدے ہو۔ ایہہ تاں ہن ہر بندے نوں اپنی فیلنگ the پتہ ہے نا بھئی کیہڑی جگہ تے واہ واہ کرنی ہے تے کیہڑی جگہ تے نہیں کرنی واہ واہ۔ جناب، آ جاؤ دیکھنے، دیکھنا۔ جناب بالکل جی پریتم صاحب، تسی آکھ دتا تاں اساں ویکھ لیا، برابر گل ہے، تسی گل دے پکے بندے ہو اس واسطے۔ اچھا جناب، اوہ ثقلین دا ہی کوئی سر کرو بھئی محمد ثقلین کتھے چلے گئے نیں۔ ودھیا جاوے ایہہ پرچھاواں 100 واری، میں اپنی اوقاتوں باہر نہیں جانا۔ میں اپنی اوقاتوں باہر نہیں جانا۔ اور چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تے اپنے راہ دا آپ ہی پتھر ساں۔ بڑا شعر مینوں پسند ہے۔ جیہڑا درد میری اوقاتوں باہر سی، کاغذ اتے رکھ دتا ہے سارا میں۔ اور شعر میں پڑھ رہیا سوں، شعر ویکھیا کیڈا سوہنا پڑھ رہیا سوں کہ میں بے شک، میں نہیں مندا سجن ہے آزادی دا، جیہنے ہسدے وسدے شہر اجاڑے نیں۔ اور جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ عمر بغیر یقین دے ضائع۔ یقین بڑی شے ہے جناب، تسی کسے اتے کہو جیہا یقین رکھ کے بہہ جاؤ گے نا، تہانوں اوہو جیہا اگوں رزلٹ ملنا نے۔ یقین دا دامن کدی وی نہ چھڈنا۔ جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر یقین بغیر ہی ضائع ہو جاندی۔ اور انج لگیا ہے مل کے تیرے طالب نوں، پیار پجاری لوک اجے وی باقی نیں، پیار پجاری لوک اجے وی باقی نیں۔ شوکت، جناب، بے حد شکریہ جناب، ساڈے نال حضرت علامہ مولانا قاری محمد ریاض قادری صاحب زید مجدہ دامت برکاتہم العالیہ، 52 EB بلوچاں والا، عارف والے دے بالکل قریب نیں، اوتھوں دے امام و خطیب ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی۔ جناب شوکت بھٹی صاحب آکھدے پئے، بھائی جان حافظ ناصر جو ہے نا، وہ اللہ دتہ سیال بنا ہوا ہے، سب کے ساتھ جو ہے نا ہاتھ لگاتا ہے۔ اچھا، ایویں گل، ایویں گل، ایویں گل۔ کیا بات ہے جناب، تسی گیانی بندے ہو، بہت خوب، بہت اعلیٰ۔ اچھا جناب، بجلی آ گئی میرے خیال۔ آکھدے پئے نیں جناب، بہت اعلیٰ، مطلب مینوں داد دے رہے نیں شوکت بھٹی صاحب، تہاڈا بے حد شکریہ۔ یا فیاض عطاری صاحب، جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ قاری محمد ریاض صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، میں منگنا واں خیر وے۔ ہاں جی جی، قاری ریاض صاحب نوں جناب ست بسم اللہ حافظ ناصر صاحب فرما رہے نیں۔ محمد علی بھائی، شیطان نہیں چلیا۔ بند کرو، بند کرو، بند کرو، بند کرو۔ ایتھے بند کرو، اک واری پوری ہوون دیو، پہلے توں چیک کر لویا۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے جناب، اپنی قلم دوات چک کے اور اک شعر لے کے آئے۔ محمد علی بھائی، بچھڑنے کے بعد نظریں کیسے ملاتے ہیں، بچھڑنے کے بعد نظریں کیسے ملاتے ہیں، ہم نے سیکھا ہی نہیں، بچھڑنے کے بعد نظریں کیسے ملاتے ہیں، ہم نے سیکھا ہی نہیں۔ کل وہ ہمارے سامنے سے گزرا اور ہم نے اس کو دیکھا ہی بھی نہیں۔ اچھا، میں دوبارہ پڑھدا، دوبارہ، کوئی کمی بیشی نہ رہ جاوے۔ آکھدے پئے نیں کہ بچھڑنے کے بعد نظریں کیسے مناتے ہیں، ہم نے سیکھا ہی نہیں، بچھڑنے کے بعد نظریں کیسے ملاتے ہیں۔ ہم نے سیکھا ہی نہیں، کل وہ ہمارے سامنے سے گزرا اور ہم نے اس کو دیکھا ہی نہیں۔ ایویں ہی ہے جی۔ ہن میں ایویں ہور کی پڑھاں؟ شوکت بھائی کا ایک کمنٹ اوپر چلا گیا۔ شوکت بھٹی دا کمنٹ اوپر میں بالکل نہیں جاون دیندا۔ دروازہ بند کر تے چل۔ بھائی جان، حافظ ناصر جو ہے نا، وہ اللہ دتا سیال بنا پھرتا ہے۔ ایہہ میں پڑھ لیا، شامل کر لیا۔ اس توں اتے کیہڑا کمنٹ گیا جناب؟ اوہناں دا کوئی وی کمنٹ اتے نہیں گیا، میں کمنٹ سارے شامل کر رہا جناب۔ شوکت بھٹی صاحب، ہم سارے لوگ ہیں، ہمارا کمنٹ نہیں پڑھیں گے بھائی؟ او بھائی شوکت صاحب، تہانوں کنے آکھیا میں تہاڈا کمنٹ نہیں پڑھاں گا؟ میں تاں تہاڈا کمنٹ سارے پڑھاں گا، جیہڑا میری نظر چوں آ گیا۔ یس جی، بھگوان جی۔ اچھا جی، بھگوان۔ اچھا، پریتم کمبوج آکھدے پئے جی، بالکل، بھگوان جی ہوری آئے ہوئے اوہناں کول مہمان۔ حافظ ناصر صاحب، کی حال نیں 84 چک دے؟ جناب قاری ریاض احمد صاحب تہاڈے کول پچھ رہے نیں بئی چک دے کی حال چال نیں؟ حافظ ناصر صاحب دسو، تسی ایہناں نوں کمنٹ دیو۔ عطاری بھائی، آپ دوبارہ میسج کریں آپ شوکت صدیقی صاحب کا۔ اچھا، دوبارہ میسج میرے کول کوئی آیا تاں میں ضرور شامل کر لینا جناب۔ اور تہاڈے شوکت بھٹی صاحب فرما رہے نیں، بھائی جان، حافظ ناصر جو ہے نا، وہ شاہد آفریدی بنا ہوا ہے، سب کے ساتھ جو ہے نا، اچھا، واٹس ایپ کے ساتھ چھیڑ چھاڑ کرتا ہے، وکٹ کے ساتھ چھیڑ چھاڑ۔ ایویں گل، ایویں گل، ایویں گل ہے جناب۔ اپنا جواب دیو نا جناب قاری ریاض احمد۔ حکومت کے ڈر سے بھائی صاحب کا رنگ پیلا ہو گیا۔ میرا؟ او نہیں میاں، ایویں تینوں لگدا اے، ڈر کیہدا ہونا؟ اچھا جناب، دیو نا اپنا جواب دیو تسی۔ قاری ریاض احمد قادری صاحب نوں 52 ٹیوب بلوچاں والا توں تشریف لے آئے نیں اور آکھدے پئے نیں کہ السلام علیکم۔ اوہ تہانوں جناب آکھ رہے نیں، حافظ ناصر صاحب کی ہے، 84 دے کی حال چال نیں، پچھ رہے نیں تہاڈے کول، تسی ضرور اوہناں نوں دسو۔ قاری محمد ریاض صاحب، میں لاہور ہوں کام پہ۔ اچھا جناب، عباس بھٹی صاحب آکھدے، محمد علی بھائی، لوگ اور بھی ہوئے جدا، لیکن تیرا جدا ہونا مجھے حیران کر گیا۔ ہائے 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 ہائے، واہ واہ واہ، بھٹی صاحب سلامت۔ لوگ اور بھی ہوئے جدا، لیکن تیرا جدا ہونا مجھے حیران کر گیا۔ دبکے دا۔ دبکا جی مینوں کنے مارنا اے جناب، دبکا، اللہ معاف کرے۔ حافظ صاحب، تسی آ دے سارے نظریے میرے تے تسی ازمائندے ہو۔ تسی سمجھدے ہو کہ جناب ساڈے نال معاملات ہوندے نیں تے ساریاں نال انج نہیں وی ہوندا ہوندا کسے جگہ تے۔ کوئی کوئی اپنیاں گلاں رلدیاں نیں، جس طریقے کہ ڈر لگنا، ایہہ تہانوں وی لگدا، مینوں وی لگدا، ڈر جانا۔ ایہہ کچھ نہ کچھ اپنیاں گلاں ساریاں تے نہیں نا رلدیاں۔ تہانوں کی لگدا کہ میں دبکا برداشت کر جاساں؟ او بھائی نہیں، دبکا برداشت میرے کول ہونا ہی نہیں۔ پہلے کچھ ہو جاسی اوہ دبکے آون توں پہلے۔ کمنٹ بھائی جان فیر اوپر چلا گیا۔ کیہڑا کمنٹ جناب؟ اتے کیہڑا کمنٹ چلا گیا؟ میں تے تہاڈا کمنٹ شامل کر رہیا۔ تسی آکھیا اے، بھائی جان، حافظ ناصر جو ہے نا، وہ شاہد آفریدی بنا ہوا ہے، سب کے ساتھ جو ہے نا، وہ اس کے ساتھ چھیڑ چھاڑ کرتا ہے۔ شوکت بھٹی صاحب، ایہہ اوہناں دا کمنٹ اے۔ اتے کمنٹ اس اتے کوئی نہیں گیا۔ صاحب، ہم سارے سادہ لوگ ہیں، ہمارے کمنٹ کون؟ ایہہ تہاڈا کمنٹ میں شامل کر لیا جناب۔ تہاڈا کس طریقے ہو سکدا اے کمنٹ توں چلا جاوے؟ کمنٹ بھائی جان فیر اوپر کوئی نہیں گیا۔ شوکت بھٹی صاحب۔ محمد علی بھائی، یہ شعر تھا آپ کے۔ آپ کے لاتوں میں لگا جا کے۔ یار، دل وچ لگدا ہوندا شعر، لتاں چ کتھے جا لگدا؟ حکومت حکومت ہوتی ہے۔ بالکل بھی نہیں۔ سلیوٹ قاری صاحب، سلیوٹ، سلیوٹ پیش کر رہے نیں قاری ریاض احمد قادری صاحب تہانوں۔ حافظ ناصر صاحب، آ جاؤ۔ شملہ جٹ دا، اچا شملہ جٹ دا۔ اچھا، بائے بائے جی، گاڈ بلیس you, bye bye جناب پریتم کمبوج۔ شوکت بھٹی آکھدے پئے نیں، بھائی جان، جو فرض عطاری صاحب ہے نا، وہ ایک تعویذ بنا کے دے دے حافظ ناصر کو کہ وہ حکومت سے نہیں ڈرے گا۔ اچھا، تعویذ عطاری صاحب بنا کے دیوے چا۔ حافظ ناصر، تسی تعویذ لے لوو۔ میرا سینہ دم کرواؤ۔ شعر تے غور کریا۔ میرا سینہ دم کرواؤ، میرے اندروں ڈر نہیں جاندا۔ راتاں لمیاں ہو جاون تے سورج مر نہیں جاندا۔ اور ساہ دا بھار اولّا بھار ہے، میں تاں ایہہ ازمایا۔ ایویں ڈبیا ہویا بندہ مر کے تر نہیں جاندا۔ ایویں ڈبیا۔ محمد علی بھائی خود کو چھوڑ گیا مجھ کو۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، محمد علی بھائی خود کو چھوڑ گیا مجھ کو، یہ جانا بھی کوئی جانا ہے۔ خود کو چھوڑ گیا مجھ کو، یہ جانا بھی کوئی جانا ہے۔ ایویں گل ہے جی۔ حافظ ناصر آکھدے پئے نیں، پریتم کمبوج کیا ہوتے ہیں آپ کو، کیا ہوتا ہے آپ کو؟ پریتم کمبوج جناب پرشاد دے اتے لگا ہویا ہے، ہو سکدا ہے پرشاد ہی کھا پی رہیا ہووے، جیہڑا میلے توں پرشاد ملیا ہے۔ سوٹا سوٹا ہی ہوتا ہے۔ شعر سنا دیو۔ میں جی، میں شعر سنا دینا فیاض عطاری صاحب تہانوں۔ بھائی صاحب، میں ڈرتا ہوں، میں ایویں دا سلطان راہی بنوں۔ میں ایویں دا سلطان راہی بنوں۔ اچھا جناب، تسی ڈردے ہو۔ سنو، شعر سنو۔ مینوں سوٹا سوٹا ہی ہوتا ہے کہ لچے کو سمجھایا میں نے، صفر نتیجہ نکلا۔ لچے کو سمجھایا میں نے، صفر نتیجہ نکلا۔ کئی بار آزمایا میں نے، سوٹا سوٹا ہی ہوتا ہے۔ کئی بار آزمایا میں نے۔ آج عباس بھٹی کے شعر کی آہندے پر دھندلا گئے ہیں۔ آج عباس بھٹی کے شعر دھندلا گئے ہیں جناب فیاض عطاری صاحب۔ عطاری وی مار تے لیندا کسے کسے جناب گل۔ واہ، واہ، واہ۔ وستی وچوں باہر ڈیرا تاں لایا، اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ اور وج وجا کے ایہہ تاں آکھن جوگا واں، لفظ دے وچ میں سچائی ورتی ہے۔ لفظاں وچ میں سچائی ورتی ہے۔ اور ودھیا جاوے پرچھاواں 100 واری، میں اپنی اوقاتوں باہر نہیں جانا۔ میں نہیں مندا سجن ہے آزادی دا، جن نے ہسدے وسدے شہر اجاڑے نیں۔ اور جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ اور انج لگیا اے مل کے تیرے طالب نوں، پیار پجاری لوک اجے وی باقی نیں۔ پیار پجاری لوک اجے وی باقی نیں۔ اور میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا؟ میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا، جیہڑا میری بولی توں ناواقف ہے، جیہڑا میری بولی توں ناواقف ہے۔ اور میں سمجھاں اوہنوں ہمدرد زمانے دا، میں سمجھاں اوہنوں ہمدرد زمانے دا، حرص ہوس توں جیہڑا جرم، حرص ہوس نوں جیہڑا جرم بنا دیوے، حرص ہوس نوں جیہڑا جرم بنا دیوے۔ مینوں تے مزدوری کرنی پیندی ہے، تیرا کاہنوں رنگ ملوٹا ہویا ہے؟ مینوں تاں مزدوری کرنی پیندی ہے، تیرا کاہنوں رنگ ملوٹا ہویا؟ کمال است، کمال است جناب، کمال است، لاجواب۔ حافظ ناصر صاحب، تہاڈی داد نوں داد ہے جناب۔ تسی داد دتی، اسی تہانوں تہاڈی داد دیون دے انداز نوں داد دے رہے ہاں۔ میں جے مرنا ہے تے بے شک مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ پریتم کمبوج، کیا بات ہے، ویری نائس ویڈیو ہے جی حافظ جی کے۔ اچھا جناب، میں جے مرنا ہے تے بے شک مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تے آکھیا جاندا نہیں۔ فیاض عطاری، تہاڈی داد نوں داد ہے جناب، بے حد شکریہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دی سرزمین توں تشریف فرما ہوئیاں نیں، انہاں نوں اسی دل دی اتھاہ گہرائیاں دے نال جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ آکھدیاں پئیاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ امید کرتی ہوں کہ میرے سب بھائی خیریت سے ہوں گے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف فرما ہوئیاں۔ اور تہانوں ساری براڈ دی طرفوں جی آیاں نوں، خوش آمدید، اور ساڈی دعا ہے کہ اللہ پاک اس رمضان المبارک دے مہینے تہاڈی دلی مقاصد، نیک دلی مقاصد پورے فرماوے۔ جیہڑے تہاڈے دنیا فانی توں چلے گئے نیں، اللہ کریم انہاں نوں کروٹ کروٹ جنت عطا فرماوے، اور جیہڑے تہاڈے نال تہاڈی جیہڑی پوری فیملی، اللہ پاک انہاں نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام باجی صغریٰ۔ الحمدللہ، الحمدللہ۔ جنہاں سمجھے ہوون راز حیاتی دے، حق لئی اوہ جان دی بازی لیندے نیں۔ حق دے لئی اوہ جان دی بازی لیندے نیں۔ میں جے مرنا ہے تے بے شک مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ اور اپنے گھر بیٹھا وی بندہ ڈردا ہے۔ کون نکھٹا راہِ خوف کھلار گیا، کون نکھٹا راہِ خوف کھلار گیا۔ جناب، جتنے کہ احباب نویں آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر لینا۔ جیہڑے لوگ پرانے میرے نال پہلے توں ہو جناب، تسی لائک کر دینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور وزٹ کرنا۔ آمین یا رب العالمین۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہن، اللہ کریم میری ایہہ دعا باجی محترمہ صغریٰ بتول دے حق وچ قبول فرما لوے، اور اوہدے خزانیاں وچ کیہڑیاں کوئی کمیاں نیں، اللہ کرے تے جتنے کہ پوری دنیا دے وچ امت مسلمہ ہے اور جتنے کہ انسان نیں جیہڑے پریشانیاں وچ گھرے ہوئے نیں، اللہ کرے، اللہ پاک انہاں نوں پریشانیاں دور کرے۔ جنہاں سمجھے ہوون راز حیاتی دے، حق لئی اوہ جان دی بازی لاندے نیں۔ اپنے گھر بیٹھا وی بندہ ڈردا ہے، کون نکھٹا راہِ خوف کھلار گیا۔ اور ایتھے بندہ مارنا کیہڑا اوکھا ہے؟ جنوں مرضی کافر کہہ کے مار دیو، جنوں مرضی کافر کہہ کے مار دیو۔ اور قسمت جنوں لاریاں تے ٹرکایا سی، محنت نے اوہنوں خوشحال بنا دتا۔ محنت بڑی کردے پئے آں اسی وی، اور اللہ کرے تہاڈی دعاواں نال جی سانوں وی اللہ پاک خوشحال بنا دیوے۔ خیال T V YouTube channel, Punjabi وسیب یوٹیوب چینل اللہ کریم کرے تے جلدی توں جلدی بوسٹ کر جاوے تے بہت اتے چلا جائے۔ کی آکھدے ہو جناب؟ ہائے ہائے، کمال است۔ فیاض عطاری صاحب، سلیوٹ پیش کرنے آں تہانوں۔ سلامت رہو تسی، سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ چارجر میں کتھے لاواں؟ میں چارجر لاون دی کوئی سکیم لیندا پیاں بھئی چارج کتھے لاونا ہے۔ خیر، اوئے، اوراں آؤ اک جنا۔ ایتھے بندہ مارنا کیہڑا اوکھا ہے؟ جنوں مرضی کافر کہہ کے مار دیو۔ لائیو یار، لاہور دا پاوا حافظ ناصر لاوا۔ کیا بات ہے جناب شوکت بھٹی صاحب، کیا کہہ رہے، لاہور دا پاوا۔ اچھا، حافظ ناصر لاوا، کیا کہنے۔ ایہہ لاہور دا پاوا ہے جناب، میں سمجھنا کہ لاہور دا سیرو ہے۔ ایتھے بندہ مارنا کیہڑا اوکھا ہے، جنوں مرضی کافر کہہ کے مار دیو۔ ادھر آ، بات سنو، محمد علی بھائی کو ایک کمنٹ، اینٹ پکڑاؤ، ایک اینٹ پکڑاؤ۔ ادھر آؤ، سنو، محمد علی بھائی کو ایک اینٹ۔ اٹ کیوں، اٹ کیوں جی؟ It the جناب کیوں، اٹ مینوں کیوں پکڑاؤ؟ کی ہو گیا جناب؟ محترمہ صغریٰ بتول صاحبہ مسکرا رہی نیں، اللہ کریم تہاڈی مسکراہٹ ہمیشہ سلامت رکھے۔ اپنے گھر بیٹھا وی بندہ ڈردا، کون نکھٹا راہِ خوف کھلار گیا۔ اور ایتھے بندہ مارن کیہڑا اوکھا، جنوں مرضی کافر کہہ کے مار دیو۔ قسمت جنوں لاریاں تے ٹرکایا سی، محنت نے اوہنوں خوشحال بنا دتا۔ اور خبرے پہرے دار نوں حصہ ملدا ہے۔ ٹھگاں تے چوراں دے جھاکے لہہ گئے نیں، ٹھگاں تے چوراں دے جھاکے لہہ گئے نیں۔ حافظ ناصر، آہ دوویں کن جیہے بھیجے سوئیں کر کے، پتہ نہیں ہن ایہہ کن کیا، ایہناں دا کی مطلب ہوندا ایہناں کناں دا۔ کوئی سیہڑ جیہے بھیج چھڈے سو۔ جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، جھلا اوتھے سفنے ویچن آیا ہے۔ جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، کملا اوتھے سفنے ویچدا پھردا ہے۔ جناب، بھائی جان، آپ بچوں کو بلا رہے تھے نا، اس لیے۔ انہاں نوں میں آکھیا مینوں چارجر چا دیو، ایہدے وچ چارج لا لواں۔ دل ہے یا کوئی ویلے دا ایہہ پارکھ ہے، دل ہے یا ویلے دا کوئی پارکھ ہے، جبھ نوں دنداں تھلے آون نہیں دیندا۔ مڑ کے متاں دیویں، مڑ کے متاں دیویں بے شک ہوراں نوں، مڑ کے متاں دیویں بے شک ہوراں نوں، پہلے اپنے دل دیاں واگاں موڑ ذرا، پہلے اپنیاں دل دیاں واگاں موڑ ذرا۔ بے حد شکریہ جناب۔ کدوں اسی وائرل ہونا ہے؟ حافظ ناصر صاحب مینوں صحیح کال کر رہے ہن تے مینوں مت دے رہے ہن کہ توں انج کر کہ کسے ٹاپک تے گل کیتی کر۔ میں ٹاپک تے گل کراں گا نہیں۔ شوکت بھٹی آکھدے پئے نیں، اے بھائی جان، جو کان بھیجے ہیں نا، یہ حافظ ناصر، یہ بتا رہے ہیں کہ آپ کو کان کے اوپر لگائیں گے۔ اچھا شوکت بھٹی صاحب، میں سوچی جاندا سی بھئی پتہ نہیں کن چھکیجے نیں، میں سوچ رہیا ساں۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو، ایکسٹرا الیکٹرا۔ جی، بے حد شکریہ۔ پارک کا کیا مطلب؟ ہائے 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 ہائے، دل اے یا کوئی ویلے دا ایہہ پارک ہے۔ ہائے۔ پارک دا مطلب مینوں وی نہیں پتہ۔ اچھا جناب، اوہ نا، بے حد شکریہ۔ پارک۔ پارک کیہنوں آہندے نیں جناب، ضرور دسیا۔ چیئرمین نیب صاحب، ہمارا کمنٹ تو پڑھ لیں۔ میں جناب کمنٹ تہاڈا پڑھیا جناب شوکت بھٹی صاحب، تہانوں سنائی ویسے نہیں دیندا پیا۔ اے بھائی جان، جو کان بھیجے ہیں نا، یہ حافظ ناصر نے، یہ شوکت بھٹی آکھ رہیا، یہ بتا رہے ہیں کہ آپ کو کان کے اوپر لگائیں گے۔ لو جناب، بھائی جان آپ بچوں کو بلا رہے تھے۔ میں تہاڈے کمنٹ کیہڑا چھڈیا جناب؟ کمنٹ مینوں کوئی اس تے ٹک کرو نا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ۔ پارک کیہنوں آہندے نیں؟ محترمہ صغریٰ بتول صاحبہ پارک دسیا ہے۔ میں شعر دوبارہ شامل کرنا اور اگلے شعراں نوں رلا ملا کے پارک دا دسنا تسی۔ لو جی، پہلے سوال ہے جس کا آپ کہہ رہے ہیں کہ مجھے نہیں پتا۔ پتہ ہے مینوں، میں تہاڈے کول پچھنا جناب، میں پارک دے بارے دسنا تہانوں۔ دل اے یا کوئی ویلے دا ایہہ پارک ہے، جبھ نوں دنداں تھلے آون نہیں دیندا۔ پارک۔ پارک کیہنوں آکھدے نیں؟ بھائی جان حافظ ناصر ماشاءاللہ بہت کٹ ہی گیا شوکت بھٹی۔ محمد علی بھائی، کسی کو کانٹوں سے چوٹ پہنچتی، کسی کو پھولوں نے مار ڈالا۔ محمد علی بھائی، کسی کو کانٹوں سے چوٹ پہنچی، کسی کو پھولوں نے مار ڈالا، جو بچ گئے تھے خوش نصیب، باقی اسے اصولوں نے مار ڈالا، باقیوں کو اصولوں۔ بھائی کیا کہنے، عباس بھٹی صاحب اترے نیں جناب قلم دوات لے کے وچ میدان دے، اور جناب انہاں نے سوہنا شعر پڑھیا کہ محمد علی بھائی، کسی کو کانٹوں سے چوٹ پہنچی، کسی کو پھولوں نے مار ڈالا، جو بچ گئے تھے خوش نصیب، باقیوں کو اصولوں نے مار ڈالا۔ ہمیں پتا ہوتا تو پوچھنا ہی نہیں تھا نا۔ واہ، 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 واہ۔ جی، پارک۔ دل اے یا کوئی ویلے دا ایہہ پارک ہے، جبھ نوں دنداں تھلے آون نہیں دیندا۔ میں شعر دا مطلب، میں ہن کیویں آدھے کول کوئی تکا لاواں؟ پارک۔ ہن مینوں ایہدے بارے کوئی پتہ نہیں لگدا پیا خود نوں، حقیقت نہیں لگدا۔ ایہنوں گوگل کراں گے، پنجابی ہے ہی ایسی۔ ایہنوں گوگل کراں گے تے پتہ چل جاوے گا۔ مڑ کے متاں دیوے بے شک ہوراں نوں، پہلے اپنے دل دیاں واگاں موڑ ذرا۔ ایہدے تے سُر آ گئے ہوسی۔ عام فہم الفاظ نیں۔ پاہرو، میں پہلے نا جی کوئی ایہدے حساب لا لواں چارجر دا وی، اوہ نہ ہووے جو بعد چارج مکائی بیٹھے ہوئے۔ ایدوں ہن تصویر وی کائی نہیں صحیح آونی۔ جے اگر ایتھے چارج، اللہ کرے چارج اپڑ پوے۔ روت حلال کمیٹی چیئرمین صاحب، ہمارا کمنٹ پڑھ لو، آپ کو منت کا واسطہ ہے۔ دل والا حافظ ناصر۔ حافظ ناصر، تیرا کمنٹ ہے ویسے کتھے؟ صحیح تسی آکھیا، تیرا کمنٹ ہے کتھے؟ ایہہ تے کمنٹ توں گھلیا تے میں پڑھ لیا۔ رویت حلال کمیٹی کے چیئرمین صاحب، ہمارا کمنٹ، میں پڑھ لیا جناب تہاڈا کمنٹ۔ کتھے تہاڈا کمنٹ؟ حافظ ناصر ایویں کم نوں چک کے رکھدا ہے۔ لو جی، ہن میں لاون لگا چارج تینوں نال نال نا۔ میں مڑ تہاڈے کمنٹ پڑھنا۔ شوکت بھٹی، کمنٹ کر کے توں کٹدا چا ایں، مینوں مڑ سمجھ نہیں آندی بھئی توں کٹدا کیوں ایں۔ اللہ کرے تے چارجر اپڑ جاوے۔ نہ جی نہ، تے چارجر نہیں اپڑدا پیا۔ ہن کی کریے؟ ہن کی کریے؟ چارج نہیں پڑھدا۔ بھائی جان، حافظ ناصر جو ہے نا، وہ کمنٹ بھی کرتے ہیں تو لنگڑا لولا کرتے ہیں۔ شوکت بھٹی نے فرمایا۔ ایتھے ہن میری تصویر نہیں کائی آونی چنگی۔ ایتھے لگ تے جاسی چارجر تے۔ ہن کی کراں یار، چارج کتھے لاواں؟ اوئے ہوئے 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 ہوئے۔ او کوئی گل سن سکدا میری؟ لیڈ لیا دیو مینوں۔ کوئی لیڈ چوینا ہوندے تے موڑنا۔ جاندی ہیں۔ اب ٹھیک ہے، بالکل جی، ایتھے ٹھیک تے ہے، لیکن ایتھے چارج نہیں نا پہنچ رہیا۔ میں ہن چارج دا کوئی حساب کتاب لاواں۔ گل سن میری پترے۔ بھائی جان کو ہتھوڑی پکڑاؤ۔ کیویں جی؟ بھائی صاحب، آپ پیچھے مڑ مڑ کے کیا دیکھتے ہو؟ اب بچے نوں سدیا، مینوں لیڈ لیا کے دے، بھئی میں تے چارج لینا ایتھے ہی۔ اوہ میں ویکھدا پیا، اس بچے نوں ویکھدا پیا، ہور مڑ مڑ کے میں پچھے کی ویکھنا؟ تینوں ڈر پیا، اکو ہی ڈر تینوں ہے بھئی خورے میں وی ڈردا۔ میں ڈردا، لیکن تیرے جتنا نہیں ڈردا۔ ہاں جی، لتر لگدے ہوسن مینوں وی، پر تیرے طرح چا کے نہیں دیندا، آپے ہی چاونا ہوندا ایہنے۔ بھائی جان کے پیچھے پولیس لگی ہوئی ہے، اس لیے مڑ مڑ کے دیکھتے ہیں۔ شوکت بھٹی جناب، بے حد شکریہ تہاڈا، حافظ صاحب، بے حد شکریہ۔ ڈر کوئی وی نہیں جناب، کاہدا ڈر ہے؟ اچھا جناب، ہاں جی، حافظ صاحب، اتنا فرق تے ہے نا اپنے وچ، زندہ زیادہ۔ اتنا فرق تے ہے نا اپنے، ڈردے ضرور اساں، پر تہاڈے طرح لتر چا کے نہیں دیندے، آپے چا کے مارنا ایہنوں۔ چارجر کوئی نہیں؟ چلو میں اوتھے لا لینا۔ پیسے دیواں؟ کتنے؟ ایہہ لے پھڑ۔ بھائی صاحب کا رنگ پیلا ہو گیا، میں رنگ چٹا کر لینا ہنے۔ ایہہ پیسے لے جا۔ کیوں تسی مینوں ذلیل کرواؤ نے حافظ دے کولوں؟ اچھا جی، میں ہن چارجر دا کوئی بندوبست کر رہیا۔ اللہ کرے تے چارجر لگ جاوے صحیح۔ ایتھے ہن چارج لگا تے ایتھے جناب رزلٹ کوئی نہیں آونا، ایہہ بڑا پریشانی۔ اوتھے عملاں دے ہونے نیں نکھیڑے کسے نیں تے۔ بھائی جان، آپ کھڑے تو ہو گئے ہیں تو ہمیں لب پہ آتی ہے سنا دیں۔ لب پہ آتی ہے تو دعا بن کے تمنا میری، زندگی۔ لو جی، ہن سیٹل ہو گیا کم۔ بھائی صاحب کو اتنا ڈر کے کچھ سمجھ نہیں آ رہی۔ او بھائی حافظ، میں اک وار لا لواں چارج تے فیر میں تینوں دسنا۔ اللہ کرے لگ گیا ہووے۔ لگ گیا۔ حافظ صاحب، سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر۔ وتھ تاں سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا لال برابر۔ اتوں سارے پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ اتوں نیں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ شکر الحمدللہ، شکر ہے جناب۔ بھائی جان، اک کمنٹ میرا اوپر چلا گیا جناب، میں کمنٹ تہاڈا لے آؤنا تھلے کھچ کھچ کے۔ براڈ چل رہی ہے، کام چل رہا۔ بھائی کا رنگ اس لیے ادھر، ایہہ کھلے تھوڑے دروازے، اتنا رہن دے، بس ٹھیک ہے، گھنا نہ کھول۔ بھائی کا رنگ اس لیے پیلا ہو گیا ہے کہ براڈ بند ہونے کے بعد طبیعت ٹھیک ہوئے گی۔ طبیعت، اچھا، شوکت بھٹی تسی وی۔ نہیں، نہیں، کچھ وی نہیں، مینوں حکومت کول کوئی ڈر نہیں جناب۔ سیڑھے ہوئے آں جناب، سیڑھے ہوئے آں۔ کی ہویا سی کرگڑے دے؟ ہن پکے ہو چکے ہیں۔ ہم 5 منٹ میں واپس آ رہے ہیں۔ بالکل جی، بے حد شکریہ تہاڈا فیاض طارق صاحب۔ اچھا بھائی جان، آپ کھڑے ہو تو، اچھا جناب، ٹھیک ہے جی۔ بھائی صاحب کو اتنا ڈر ہے کہ کچھ سمجھ نہیں آ رہا۔ سمجھ آ گیا جناب، واہ واہ فیاض، شکر الحمدللہ۔ بھائی جان، ایک کمنٹ میرا بھی اوپر چلا گیا، میں شامل کر لیا جناب تہاڈا کمنٹ۔ واہ جی واہ۔ ہم 5 منٹ میں واپس آ رہے ہیں جی، تسی آ جاؤ جناب، واپس آ جاؤ طارق صاحب۔ بچوں کو اسکول سے لے کر آئے۔ بالکل جی، لے آؤ جی، براڈ چل رہی ہے جی۔ ڈر کا زیادہ مزہ، یہ تھوڑے ڈر کا زیادہ مزہ۔ اچھا، کیا یار پر مغز سوال کیتا وے حافظ ناصر نے، بھئی ڈر دا تھوڑا مزہ ہے یا کہ زیادہ ڈر دا تھوڑا مزہ ہے؟ ڈر کا زیادہ مزہ ہے یا تھوڑے ڈر کا زیادہ مزہ ہے؟ دوواں وچ کوئی مزہ نہیں۔ تھوڑا ڈر ہووے یا زیادہ ڈر ہووے، مزہ کوئی نہیں دے۔ جناب، بچوں کو اسکول سے لے کر آپ آ جائیں۔ شوکت بھٹی کمال است۔ ویری گڈ شوکت بھٹی صاحب۔ بھائی جان، براڈ بند ہونے کے بعد ایسی بھائی کی طبیعت ٹھیک ہوئے گی کہ بھائی پایوڈین لگائیں گے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بھائی، میں نے بھی ایک شعر لکھا تھا، وہ بھی اوپر چلا گیا۔ میں اوہنوں ویکھنا جی، شعر نوں کتھے اوپر جاون نہیں دیندے ویسے۔ باجی صغریٰ بتول صاحبہ نے، چلو، تسی مسکرا رہے ہو، اک کمنٹ ہی تاں تسی مسکرا رہے ہو باجی صغریٰ بتول صاحبہ۔ اور اک ہے کہ ہمیں اپنوں نے لوٹا، باجی صغریٰ بتول صاحبہ نے عرب توں سانوں شعر بھیجیا ہے۔ ہمیں اپنوں نے لوٹا، غیروں میں کہاں دم تھا، ہماری کشتی ڈوبی تھی وہاں جہاں پانی ہی کم تھا۔ ایویں گل ہے، جدوں اپنے لٹدے نیں، فیر تھوڑے پانی چ کشتیاں بڈ جاندیاں نیں۔ بھائی جان، میں نے ایک شعر لکھا تھا، میں تہاڈا شعر پڑھ لیا کہ ہمیں اپنوں نے لوٹا، غیروں میں کیا دم تھا، ہماری کشتی تھی وہاں ڈوبی جہاں پانی ہی کم تھا۔ جدوں اپنے کشتی ڈوبن چ آؤندے نیں، فیر پانی تھوڑا وی ہووے تے ڈوب ای جاندی۔ آج سروس اسٹیشن کھلے گا بھی بھائی صاحب کے گھر۔ سروس اسٹیشن کی مطلب؟ میری پئی سروس ہوسی؟ واہ، کمال کر دے ہو حافظ صاحب۔ محمد علی بھائی، عید آئی تم نہ آئے، کیا مزہ عید کا، یہی تو نام ہے ایک دوسرے کی دید کا۔ عباس بھٹی صاحب، اسی تاں آون نوں تیار آں عمان جی، تسی سانوں بلاؤ۔ اسی پاکستان تہانوں بلا رہے آں، تسی جی بسم اللہ اپنا کم ختم کرو تے آؤ۔ اسی جناب تہاڈے نال، ادوں ساڈی عید ہوندی ہے جدوں تیری دید ہوندی ہے۔ ایندا جواب تے فیر ایہی بندا۔ اچھا، میں ایہہ عید تے دو چار شعر پڑھنا، تسی لطف لیسو۔ محمد علی بھائی، عید آئی تم نہ آئے۔ تصور علی وی جناب آیا کھڑوتا نے، اے میرے کول کھڑوتا۔ حافظ جی، 125 لے جائیں، چوہدری سلیمان جی کو لے کر آؤ۔ اچھا، 125 لے جاؤ تے چوہدری سلیمان نوں لے کے آؤ۔ چوہدری سلیمان نہ آیا جتنے چر آپاں زندہ ہاں سارے۔ رویت ہلال کمیٹی کے چیئرمین محمد علی خضر بھائی صاحب، میرے میسج، تہاڈے میسج کوئی آون حافظ صاحب تے میں پڑھاں۔ تسی ایہہ میسج کیتا ہے کہ آج سروس اسٹیشن کھلے گا بھائی صاحب کے گھر۔ تسی ایہہ میسج کیتا تے میں شامل کر لیا بھئی سروس اسٹیشن نہیں کھلدا۔ میرا گولو مولو، السلام علیکم۔ اور آ ادھر، سلام دا جواب دے جا۔ وعلیکم السلام۔ حافظ ناصر صاحب۔ حافظ ناصر صاحب۔ ایہہ اٹھے جائے ہن، سر دے وال اوہدے کھلرے ہن، اڈے ہوئے نیں۔ اجے ٹھیک ہے۔ مجھے کسی بھائی نے عید بھیجنی ہے تو مجھے عید بھی بھیجیں اور خرچے بھی عید کی دیں۔ بالکل جی باجی صغریٰ بتول صاحبہ، طریقہ کار سانوں دس دیوے بھئی کیویں بھیجنی ہے عید، تہانوں اسی بھیجنی ہے جی۔ بے حد شکریہ تہاڈا۔ جناب باجی صغریٰ بتول صاحبہ، بالکل جی، عیداں ہوندیاں نیں، فیر بھیناں واسطے وی ہوندیاں نیں عیداں۔ اللہ کرے تے ساڈیاں ایہہ محبتاں، ایہہ عیداں۔ جا وال کٹا آ کہ ہور پچھن والی کیہڑی گل ہے؟ بڑی سوہنی گل کیتی، سوہنی گل تسی کیتی، کٹا آؤ۔ آ کپتان چپل توں چھڈ، اگے حافظ منیجا مسیں، توں کپتان چپل منگوا لے۔ میں اتھوں تینوں چپل لے دس جیہڑی آکھیا ای۔ ہاں؟ اوہ 1000 توڑوا لو، کچھ نہیں ہوندا۔ ہاں؟ ہووے دے جے۔ ہاں، باجی صغریٰ بتول صاحبہ عیدی وی منگ رہی ہیں، عیدی وی تہاڈی باجی انشاءاللہ تعالیٰ آئے گی، آپاں گل کراں گے۔ واٹ تیرے تے اعتبار ہے چنا، ایہو گل تے پیار ہے چنا، سینے لگ کے رونا چاہنا، دل تے اینا بھار ہے چنا۔ تینوں چاہواں دتیاں نیں، مطلب ساہواں دتیاں نیں۔ تینوں چاہواں دتیاں نیں، مطلب ساہواں دتیاں نیں، اور تیرے مکھ دے چانن ہی دل نوں راہواں دتیاں نیں۔ تیرے مکھ دے چانن ہی دل نوں راہواں دتیاں نیں۔ سجنا مینوں جین دیاں ڈھیر صلاحواں دتیاں نیں۔ ایہہ توں لے جان پراں اودھر، اس کوٹھے نوں۔ بے حد شکریہ جناب تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تے رکے ہوئے ہو۔ مینوں لگدا اک بندہ کھڑوتا ہے براڈ تے، باقی کتے چلے۔ جاون توں پہلے دس کے جاوے آ جناب۔ بہرحال اج میں لما ہی بیٹھا براڈ تے، جیہدا دل کرے، جیہنوں کوئی کم مطلب ہووے تے اوہ جناب اپنا کم کر سکدا ہے۔ باقی میں براڈ تے بیٹھا تہاڈے میسج شامل کرن پاروں۔ شعر وی میں شامل کردا چلاں گا جیویں جیویں مینوں آؤندے گئے۔ اج میرا خیال مینوں لما بہنا چاہیدا براڈ تے، کم تک ہے کوئی نہیں۔ کی کرو ہو؟ اتھے کی کرو ہو؟ بھائی جان، باجی سے پوچھ لیں کہ عید کیسے بھیجنی ہے، بھیج دیں گے، ہماری بہن ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، عید کس طریقے بھیجنی ہے، تسی ضرور دسو۔ حافظ ناصر، واج مار محمد علی بھائی۔ حافظ ناصر اتھے ہی ہے، حافظ ناصر کتے نہیں جاندا چھڈ میدان نوں۔ حافظ ناصر اتھے ہی ہے، اوہنے کتھے جانا؟ باجی صغریٰ بتول صاحبہ آکھدیاں پئیاں نیں، مینوں عید بھیجو۔ ہن عید بھیجن دا طریقہ کار سانوں تسی دسنا ہے باجی صغریٰ بتول صاحبہ۔ ساڈی تے دل انج ہے کہ اسی اوتھے آؤندے، نالے تے تہاڈے ہتھ دی چاہ پیندے، نالے تہانوں اسی عید دے کے آؤندے اور آپدے ہتھ نال تہاڈے سر تے دوپٹہ کرا کے آؤندے، میری پیاری بہن۔ باجی صغریٰ بتول صاحبہ میرے نال مطلب کافی عرصے توں آ رہے نیں براڈ تے، اور بہت نیک بی بی، اللہ پاک ایہناں نوں تندرستی عطا فرماوے اور ایہناں دے سارے جیہڑے معاملات نیں اللہ پاک درست۔ پریتم کمبوج آئے نیں جناب وچ میدان دے۔ حافظ جی، اونلی پنج ویڈیوز اپلوڈ کیا کرو۔ اچھا، دھیرج دے دلگیراں نوں، کی کرنا اے جاگیراں نوں، مونجھ پواں تے نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ اور حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ جناب، تہاڈے میسج جیویں جیویں مینوں شو ہو رہے نیں، میں شامل کردا جا رہیا ہاں۔ جدوں میسج شو نہیں ہوندے، فیر میں شاعری شامل کرن لگ پواں گا۔ ایہہ طریقہ کار کڈھیا اے۔ اور اتنا لما بہنا نا تے زیادہ بولاں گا تے فیر اوہ تھکاوٹ وی ہونی اے جناب، زیادہ بولن نال۔ چلے کتھے گئے ہو؟ آؤ نا وچ میدان دے۔ حافظ ناصر کتھے چلا گیا؟ آ نا وچ میدان۔ پریتم کمبوج انڈیا توں آ گئے، توں پاکستان وچ نہیں پیا آ سکدا۔ جناب شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان آپ کا فائدہ یہی ہے کہ آپ براڈ کے اوپر بیٹھے رہیں، اگر آپ براڈ بند کر کے جائیں گے تو آپ کی اچھی سروس ہونے۔ ویری گڈ بھٹی صاحب، کیا کہنے، کیا کہنے۔ بڑا تساں گل دسی۔ اوہ اک ویڈیو ویکھی کہ بندہ نماز پڑھ رہیا نا، تے جدوں فیر اوہ حکومت مگروں تھوڑا دبکے دے تے دوئی رکعت شروع کر لیندا۔ اوہ ایویں گل اے جی، ایویں گل۔ محمد علی بھائی، کسے آنکھ کی آنکھ نام ہے، جسے لکھوں کہ آنکھ نام ہے۔ میں آہ شعر لازمی پڑھنا، بس عباس بھٹی وچ میدان تے اتردے نیں قلم دوات لے کے، اور میں جناب ایہہ شعر نہ پڑھاں تے مڑ گل تے نہیں نا۔ کیسے لکھوں، او مٹھا۔ عباس بھٹی شعر کٹ سٹیا ہویا اڈو توں تاں۔ اچھا جناب، اللہ پاک میرے بھائیوں کو بہت زیادہ دے، اللہ پاک کامیابیاں دے، ترقیاں دے، اپنے خزانوں میں سے بے حساب نوازے۔ آپ لوگوں نے کہہ دیا تو میرے پاس عید اب لوگوں کی پہنچ گئی۔ دل سے شکریہ۔ باجی صغریٰ بتول صاحبہ، بالکل جی، ساڈی دل the feeling ہے کہ اگر تساڈے تک اسی عید پہنچا سکدے تے ضرور اسی عید پہنچائیندے۔ پریتم کمبوج، واہ، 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 واہ۔ پریتم کمبوج تہانوں صلاح دے رہے نیں، تسی اپنے ٹک ٹاک تے پنج ویڈیو اپلوڈ کیتیاں کرو۔ جناب فیاض عطاری صاحب، welcome back ہو گیا تہاڈا۔ السلام علیکم۔ کر لو، کر لو۔ کی کر لئیے جناب؟ کی کر لئیے؟ حافظ ناصر کوئی گل کرو نے تے گل سنن والی ہونی ویسے۔ سدھراں، اچھا میں جناب دو چار شعر پیش کرنا، تے شعر سنو تے لطف اندوز ہو جاؤ۔ جتنے کہ احباب نویں آ رہے ہو، براڈ لائک کر دینا، جتنے کہ پرانے براڈ سبسکرائب کر لینا چینل نوں، جیہڑے پرانے ہو تسی جناب ایہنوں لائک کر دینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے۔ باجی صغریٰ بتول صاحبہ نے فرمایا سانوں عرب دی سرزمین توں کہ میرے واسطے عیدی بھیجو۔ میں جو یوٹیوب فیملی دے اتے آون والی، ایہہ ساڈی بھین ہے، صاف ظاہر ہے۔ تے جناب عیدی اوہناں نے منگی ہے اور جیہدے وچ پارٹیسپیٹ کیتا ہے محمد شوکت بھٹی نے کہ بھائی جان، باجی کول پچھ لو بھئی عید کس طریقے بھیجنی ہے، اسی عید بھیجن واسطے تیار ہاں اور میں وی تیار ہویا۔ حافظ ناصر جناب میدان چھڈ کے نس گیا کہ پتہ نہیں جی۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، حافظ صاحب، حافظ ناصر صاحب آج تو کدے گیا؟ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، عباس بھٹی صاحب، کدے گیا عباس بھٹی the message یار، کدے گم ہو گیا۔ بھائی جان آپ کا فائدہ۔ اچھا، ایہہ تے میں پڑھ لیا، دوآ میسج کتھے گیا؟ باجی صغریٰ بتول صاحبہ فرما رہے، اللہ پاک میرے بھائیوں کو بہت زیادہ نوازے۔ ایہہ تے بعد وچ گل کرنے، اگے سی میں کمنٹ شامل کیتا وے۔ عباس بھٹی آئے نیں وچ میدان دے جناب، کیسے لکھوں کہ آنکھ لمحے میری، کیسے لکھوں کہ آنکھ لمحے میری، کیسے لکھوں کہ زبان بند ہے۔ میرے دل پہ پوچھ ہے کہ سوالوں کا، میں کیسے لکھوں کہ جان تنگ ہے میری۔ ہن میں دوبارہ پڑھنا۔ کیسے لکھوں کہ آنکھ لمحے بند ہے میری، کیسے لکھوں کہ زبان بند ہے میری، دل پہ بوجھ ہے کہ سوالوں کا، میں کیسے لکھوں کہ جان تنگ ہے میری۔ ایویں گل، ایویں گل۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، ہیلو سسٹر جی، کیسے ہو؟ پریتم کمبوج انڈیا توں باجی صغریٰ بتول صاحبہ تہانوں فرما رہے نیں، تہانوں آکھدے پئے نیں کہ ہیلو سسٹر، کیسی ہو؟ بھائی جان، حافظ ناصر بھائی تو ڈر کے بیٹھا ہوا براڈ کے اوپر، جب بند ہوئے گی، اس کو پتہ چل گیا ہے کہ میری سروس ہونی ہے۔ میں جناب بیٹھا براڈ تے، میں نہ جاواں تے نہ مینوں کچھ ہووے۔ جناب لائک ڈن، ڈن، welcome ہو گیا جی۔ واہ جی واہ، کمال، بے حد شکریہ۔ میں براڈ تے ہی اج ہاں جناب سارا دن، میں کدے وی نہیں جاؤ، اتن تکر وی نہیں جاؤ۔ براڈ آ مینوں صحیح دسیا سنی بھگت نے، انڈیا توں نے، مینوں صحیح میتھڈ دے وچ چارج لا لیا کر، کوئی نہیں پھٹدا۔ میں چارج لا کے بیٹھا براڈ تے، تے جاندا میں کدے وی نہیں۔ جیہڑا بندہ تھک جاوے تے جیہڑا بندہ سمجھے کہ میں جناب براڈ توں جانا چاہ رہیا، اوہ جناب مینوں دس کے جاوے تے بے شک جاوے، اپنا کم کرے، دھندا کرے، جو بھی کرنا چاہے۔ الحمدللہ، شکر ہے اللہ پاک کا۔ بھائی میں ٹھیک ہوں، آپ سنائیں، آپ کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ باجی صغریٰ بتول صاحبہ، پریتم کمبوج تہاڈے واسطے دعاواں وی بھیج رہیاں نیں اور تہانوں دس رہیاں نیں کہ میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور باجی صغریٰ بتول صاحبہ نے ساڈے کول عیدی منگی، عیدی۔ اوہ کہ نکے بچے منگدے ہوندے ہن کہ ساڈی عیدی کتھے نیں؟ تے بھیناں، ساڈی بہن اے محترمہ صغریٰ بتول صاحبہ عیدی منگی تے اسی پچھیا میں تے شوکت بھٹی نے کہ کس انداز نال بھیجنی، تے اگوں آکھ رہیاں نیں کہ تہاڈی عیدی میرے تک پہنچ گئی۔ اللہ پاک تینوں سلامت رکھے میری پیاری بہن۔ تہاڈے کول دعا ایہہ وی کروانے کہ دعا کرو نا، کدی اللہ پاک خانہ کعبہ دی زیارت نصیب فرماوے، روضہ رسول دی زیارت نصیب فرماوے۔ چلو تہاڈے کول چاہ پی کے آئیے اور اپنی بہن واسطے عیدی وی اسی لے کے آئیے۔ اتنا سفر ہے نا، دراصل اسی آ نہیں سکدے، ورنہ پاکستان وچ تسی ہوندے تے تسی اس طریقے سانوں اک واری وی آکھ دیندے، دوئے لمحے اسی تہاڈے کول ہونا سی۔ حافظ بھائی کے لیے میں نے کمنٹ کیا تھا، وہ شاید اوپر چلا گیا۔ حافظ بھائی واسطے باجی صغریٰ بتول صاحبہ آکھدیاں پئین، حافظ بھائی واسطے میں کمنٹ کیتا تے شاید اتے چلا گیا۔ آمین۔ نہیں جی، تہاڈا کمنٹ، تہاڈا، اللہ پاک میرے بھائیوں کو بہت زیادہ دے، اللہ پاک کامیابیاں دے، ترقیاں دے، اپنے خزانوں میں سے بے حساب نوازے۔ آپ لوگوں نے کہہ دیا تو میرے پاس عید آ گئی۔ نہیں باجی صغریٰ بتول صاحبہ، کمنٹ میں شامل کر لیا، پہلے وی کیتا شامل۔ اور اس توں اتے تہاڈا کمنٹ ہور اک ہے کہ بھائی ماں باپ کی جگہ ہوتے ہیں، میکے والے ہوتے ہیں تو ماں باپ بھی، بہن بھائی بھی عید بھیجتے ہیں۔ بالکل جناب، ٹھیک تسی فرما رہی ہو۔ اللہ پاک ساریاں دے جیہڑے نیں نا بہناں بھائیاں نوں سلامت رکھے اور دل وچ محبتاں سلامت رکھے۔ مجھے کسی بھائی نے عید بھیجنی ہے تو، اچھا، بالکل، ایہہ میں کمنٹ تہاڈا شامل کر لیا۔ اگلا کمنٹ آ، بھائی ماں باپ کی جگہ ہوتے ہیں، میکے ہوتے ہیں تو ماں باپ بھی ہوتے ہیں۔ بالکل جی، کئیاں بہناں دی حسرت ہوندی ہے کہ اوہ جیہڑا عید ورینا ہے اوہدے اتے، چلو ہور نہیں تے کوئی عید بھیج دیوے۔ کوئی بھکھی بہن کوئی وی نہیں ہوندی، صرف اوہ بھراواں دی چاہت، اوہ محبت، اوہ لگن، اوہی ویکھنا چاہ رہی ہوندی کہ میرے بھرا میرے نال کتنی کو محبت کردے نیں۔ ہور بہن نہیں چاہندی ہوندی کہ میرے بھرا دا نقصان اک پیسے دا وی ہووے۔ ایہہ محبتاں ہی تاں ہوندیاں نیں، عیداں دینیاں لینیاں اک محبت دا سلسلہ ہے۔ حافظ ناصر آواز مار محمد علی بھائی۔ حافظ ناصر ایتھے ہی ہے جناب، اس کتھے جانا؟ باقی تہاڈا کوئی کمنٹ میں چھڈ تاں نہیں رہیا۔ واہ جی واہ، الحمدللہ، شکر ہے اللہ پاک کا، بھائی میں ٹھیک ہوں۔ ایہہ پریتم کمبوج واسطے باجی صغریٰ بتول صاحبہ نے میسج بھیجیا سی۔ اور حافظ بھائی کے لیے میں نے کمنٹ کیا تھا، وہ شاید اوپر چلا گیا۔ نہیں جی، میں سارا ویکھ کے آیا۔ بہت شکریہ بھائی جان۔ حافظ ناصر بھاگ گیا ہے۔ شوکت بھٹی صاحب، حافظ ناصر صاحب ایتھے نیں اور ساڈے کول جناب تشریف فرما ہوئے نیں فیصل آباد دی سرزمین توں، اور شاعر وی نیں، ڈاکٹر وی نیں اور بہت اچھے انسان نیں، رانا شفیق صاحب۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا خوش باش رہو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، بالکل۔ اچھا جی، عطاری صاحب، حافظ ناصر بھاگ گیا ہے براڈ چھوڑ کے۔ حافظ ناصر کتھے بھاگ جان؟ اقبال حسن صاحب آئے نیں دبئی توں ساڈے نال، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید۔ دبئی توں نیں جناب ساڈے نال اقبال حسن صاحب، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، فرما رہی نیں کہ میں نے یہ کہا تھا کہ جب میں آتی ہوں، حافظ بھائی میرے سلام کا جواب بھی نہیں دیتے، مجھ سے بات بھی نہیں کرتے، جب میں آتی ہوں وہ ڈر کے بھاگ جاتے ہیں۔ نہیں جی، حافظ ناصر ڈرن والی ویسے شے نہیں ہے، اور ہو سکدا ہے کہ تہاڈے کولوں ڈر وی جاندے ہون، لیکن ساڈے کولوں تے بھائی اوہ کوئی نہیں جے ڈردا۔ حافظ ناصر ایتھے ہی ہے، میرا خیال ہے گیا کدے وی نہیں۔ حافظ ناصر کتھے ہے؟ اور آ کے باجی صغریٰ بتول صاحبہ دی گل دا جواب دے نا، کتھے چلا گیا؟ آ نا وچ میدان دے۔ جناب، بے حد شکریہ۔ دو چار شعر، اور کیونکہ ساڈے نال شفیق بھائی وی آئے نیں اور اوہ وی شاعر نیں اور بڑے اچھے شاعر نیں تے بڑے پائے دے شاعر نیں، تے میں وی دو چار شعر پیش کرنا چاہنا۔ میں نے آپ کو پہلے بھی کمنٹ کیے ہیں، آپ نے پڑھا ہی نہیں۔ اقبال حسن صاحب آکھدے پئے نیں۔ اقبال حسن صاحب، میری نظر چوں نہیں گزریا ہونا، میں جیہڑی واسطے نہیں پڑھیا، نہیں تے انج نہیں ہو سکدا کہ تہاڈے کمنٹ آون تے میں شامل نہ کراں۔ رانا شفیق صاحب آکھدے پئے نیں کہ میرے ایہہ شعر سنا دو۔ میں جی تہاڈے شعر لبھ رہیا، میرے کول کیہڑی کتاب تے لکھے نیں، میں تہاڈے شعر تہانوں سنا دینا جناب۔ میں کتاباں اوہ کاپی چائی ہے، ویکھو نا، کاپی میں اوہ چائی ہے، اور میں ویکھ رہیا کہ شعر میں کتھے لکھے نیں۔ میں جناب تہاڈے شعر وی ضرور شامل کرنا۔ دو چار میرے کول شعر سنو تے انشاءاللہ تعالیٰ لطف آ جائے گا۔ مینوں ہن پکا پتہ نہیں سی کہ تسی براڈ تے آؤ گے کہ نہیں، نہیں تے میں چک کے کول رکھدا۔ مینوں سمجھ نہیں آ رہی کہ کیہڑی کاپی تے لکھ کے میں رکھ کے بیٹھا۔ بہرحال، میں کرنا کوشش تہاڈے شعر شامل کرن دی۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا۔ تصور علی، اور کسے نے بھیجیا، اوہ چاونا اے، اور ڈبہ چاونا، وچ کاپی اے چاونی۔ سدھراں پونگر پئیاں نیں، ریجھاں پونگر پئیاں نیں، کھارا پانی لایا سی، اکھاں پونگر پئیاں نیں۔ کھارا پانی لایا سی، اکھاں پونگر پئیاں نیں۔ اور تینوں ویکھ کے دل اندر آساں پونگر پئیاں نیں۔ تینوں ویکھ کے دل اندر آساں پونگر۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، ہم سارے لوگ، سارے فیاض عطاری، ہم سادے لوگ ہیں، سادے لوگ ہیں۔ نہیں جناب، تسی کیوں، کی ہو گیا تہانوں؟ تہاڈے کمنٹ میں شامل کر رہیا جناب۔ میں نے پھر سچی مچی حافظ بھائی نے بلانا ہے، میں نے پھر یہی کہنا ہے کہ چاہت فتح علی خان۔ ایویں گل ہے جی، اوہ تہاڈے نال میرا خیال ہے جیہڑا تسی ایہہ گل کیتی، ایہدی وجہ توں ہی شاید اوہ بھج جاندا ہے کہ تسی آکھیا سی کہ چاہت فتح علی خان منہ گھسن ورگا تے سر ہتھوڑے ورگا۔ باجی صغریٰ بتول صاحبہ، بڑی گل یاد کروائی تسی۔ حافظ ناصر کتھے گیا؟ آ نا وچ میدان دے، حافظ ناصر کتھے چلا گیا جناب؟ آ نا وچ۔ بھائی جان، ابھی آپ وہ سنا، حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا، مقام خون حسین یہ ہے، کرے گی جنت پہ راج زہرا۔ کسی کی بیٹی کو نہ ملے گا، ملا ہے تجھ کو جو داج زہرا، جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لاعلاج زہرا، جو ہوگی تیرے قدم کی مٹی، خضر کے سر کا ہے تاج زہرا۔ لو جی، سنا دتا جناب، تسی فرمائش کیتی، میں سنا دتا ہے۔ محمد علی بھائی، ہمارے شعروں کی تو ابھی ہوا نکل گئی ہو۔ کیوں جناب؟ پتہ نہیں تسی کی آکھی جاندے ہو۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اور سمجھداری دے دو چار شعر سنو، سنو گے تے لطف اندوز نہ ہوو تے فیر تسی مینوں کہہ دینا۔ میں شعر اس انداز دے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی داد فرما رہی ہو، داد دے رہی ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور دن، سبحان اللہ جی، سبحان اللہ، کیا بات ہے۔ پاک بی بی the ذکر آیا تے ویکھو نا جناب، دل ٹھر گئے نیں۔ ٹھرے ہوئے ٹھنڈ نال ہویا برا حال ہے، رب اگے تھوڑی جیہی دھپ دا سوال ہے۔ ایہہ سردیاں دا جناب، سردیاں واسطے۔ ہن تاں دھپ بڑی نکل رہی ہے ویسے۔ کتھے گیا حافظ ناصر، کتھے چلا گیا بھائی؟ حافظ ناصر وی تے پریتم کمبوج، مینوں لگدا ہے کہ اوہ آپس دے وچ گفتگو کرن لگ پئے نیں واٹس ایپ تے۔ اوہدی، کیونکہ اولے اولے وی گلاں ہوندیاں نیں نا، چوری چوری وی گلاں ہوندیاں نیں۔ اولے اولے وی گلاں ہوندیاں تے چوری چوری وی گلاں ہوندیاں نیں جی۔ ہتھاں اتے چا کے ہاسے، ہسدے پئے آں پھٹڑ ہاسے۔ اور عشقا توں ایں بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ ہاسے کنی رس پیا گھولے، ہاسا کنی رس پیا گھولے، بول تیرے نیں کھنڈ پتاسے، بول تیرے نیں کھنڈ پتاسے۔ اور آپے اپنی میت چا کے دسو جاواں کیہڑے پاسے۔ آکھدیاں پئیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ کہ اللہ کی امانت ہے، حیدر کی ولایت ہے، اللہ کی امانت ہے، خیانت نہیں ہوتی۔ حیدرِ کرار کے دشمن سے نہ رکھنا تعلق، ایسے مجرم کی ضمانت نہیں ہوتی۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ علی المرتضیٰ شیر خدا دی شان وچ شعر پڑھیا، اک شعر میں وی پڑھدا جاواں کہ علی سے دشمنی کر کے نہ عبادت پامال کر، حج کیسے ہوگا کچھ تو خیال کر، اور علی کا بغض سینے میں لے کر کرتے ہو طواف کعبہ، ارے کعبے کو چکر دیتے ہو چکر نکال کر، کعبے کو چکر دیتے ہو چکر نکال کر۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے، آکھدے پئے نیں، محمد علی بھائی، آپ ماشاءاللہ بہت خوبصورت ہیں، بس اتنا ہی لکھا تھا کہ آپ خوبصورت ہیں۔ ہوئے ہوئے ہوئے، عباس بھٹی، کیا سچیاں گلاں کرنا ایں یار توں۔ سلیوٹ پیش کرنا تہاڈی سچی گل نوں۔ تسی مینوں خوبصورت آکھ چھڈیا۔ ہوواں گا، ہوواں گا، کیونکہ تسی جھوٹ نہیں بولدے۔ ہوواں گا، میں من لینا۔ میں اپنے آپ نوں کدی وی نہیں منیا سی۔ اوہ ویسے میں خوبصورت اس واسطے وی ہاں کہ میرے تخلیق کار بڑا۔ کمنٹ اوپر چلا گیا بھائی جان۔ کمنٹ تہاڈا اتے کتے چلا جاندا، اتے کتے، کوئی اتا لا کے کوئی نہیں جی، مینوں نظر ہی نہیں آیا۔ آ ویکھو، ماشاءاللہ جی، تہاڈا میں کمنٹ ہن مڈھوں شروع کروں، شروع توں جا کے۔ ابھی وہ سنائیں حیا، میں اج اس تے ایہہ گل کیتی ہے، ابھی وہ سنائیں حیا کے ماتھے کا تاج، ذرا میں سنا دتا۔ محمد علی بھائی، ہمارے شعروں کی ابھی ہوا نکل گئی، ایہہ آکھدے پئے نیں شوکت بھٹی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سبحان اللہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، سبحان اللہ و بحمدہ۔ فیاض طارق صاحب، آمین۔ اللہ کی امانت، اے جناب، اے محترمہ صغریٰ بتول صاحب۔ عباس بھٹی، محمد علی بھائی، آپ ماشاءاللہ بہت خوبصورت لگ رہے۔ لو جی، ہن کمنٹ اوپر کتھے چلا گیا جی؟ کمنٹ اوپر نہیں گیا بالکل۔ تسی پڑھیا تے دسو مینوں، تھلے کھچ کے لے آؤنے آں۔ کمنٹ تہاڈا ایہی آیا نے شوکت بھٹی صاحب، جیہڑا میں شامل کر لیا۔ بھاویں حافظ ناصر لے گیا ہووے کمنٹ جناب اتے لے گیا ہووے، بنگا ہوٹل دی چھت تے۔ میں تہاڈے کمنٹ بالکل شامل کر رہیا۔ میں ایہدی وجہ توں ایڈا شعراں لئی توجہ نہیں دے رہیا، تہاڈے کمنٹ لئی توجہ دے رہیا کہ کوئی کمنٹ تہاڈا مس نہ ہو جاوے۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ۔ دھیرج دے دلگیراں نوں، کی کرنا اے جاگیراں نوں، اور مونجھ پواں تے نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ حاکما بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ اور کیویں چپ کراؤ گے بول پئیاں زنجیراں نوں۔ اور چھٹی ڈھکی ہو گئی اے، چھٹی ڈھکی ہو گئی اے صاحبا بھن کے تیراں نوں۔ کمنٹ بھائی جان میرا ادھر ہی کھڑا ہوا ہے۔ کمنٹ جناب تہاڈا ایتھے کتے کھڑا ہویا جی۔ اک کمنٹ تساں کیتا، کمنٹ اوپر چلا گیا، دوسرا کیتا کہ کمنٹ ادھر ہی کھڑا ہوا ہے۔ تھلے فیاض عطاری دا کمنٹ آ گیا، ماشاءاللہ دا۔ کیویں چپ کراؤ گے بول پئیاں زنجیراں نوں، اور چھٹی ڈھکی ہو گئی اے صاحبا بھن کے تیراں نوں۔ کھوہ دے وچ ہی سٹ دیو منتاں کرنا ویراں نوں۔ کھوہ دے وچ ہی سٹ دیو منتاں کرنا ویراں نوں، اور کوڑ دلاسے دیندے ہو بے کس بے تفسیراں نوں۔ محسن ویکھ کے ہسدا اے میرے تن دیاں لیراں نوں۔ محسن ویکھ کے ہسدا اے میرے تن دیاں لیراں نوں۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب، براڈ بند کر دینی چاہیدی، کی کرنا چاہیدا، ضرور دس دینا جناب۔ تھوڑا اوپر دیکھو بھائی جان، میرا کمنٹ اوپر ہی کھڑا ہے۔ جناب، کمنٹ اوپر چلا گیا اور تو کمنٹ، بھائی جان، کمنٹ باجی صغریٰ بتول کے اوپر میرا کمنٹ تھا۔ باجی صغریٰ بتول دے کمنٹ دے اتے تہاڈا کمنٹ نہیں ہے، اتے فیاض عطاری دا کمنٹ ہے۔ اور اس دے اتے باجی صغریٰ بتول، اس دے اتے عباس بھٹی دا کمنٹ ہے کہ شعروں کی تو آپ نے ہوا نکال دی۔ ایہہ انہاں دا کمنٹ ہے۔ اتے عباس بھٹی، اتے فیاض عطاری، اس دے اتے باجی صغریٰ بتول، اس دے اتے، ہاں جی، ہم سارے سادے لوگ ہیں۔ فیاض عطاری، ہم ساتھ دے لوگ ہیں، ہم سادے لوگ ہیں۔ ایہہ تسی آکھیا سی جناب، اسی ہم سادے لوگ ہیں۔ فیاض عطاری، بالکل جناب، میں ایہہ پڑھ لیا جناب، ایہہ کمنٹ آ باجی صغریٰ بتول صاحبہ دے اتے۔ ہتھاں اتے چا کے ہاسے، ہسدے پئے نیں پھٹڑ ہاسے۔ عشقا توں ایں بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ عشقا توں ایں بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ اور ہاسا کنی رس پیا گھولے، بول تیرے نیں کھنڈ پتاسے۔ ہاسا کنی رس پیا گھولے، بول تیرے نیں کھنڈ پتاسے۔ آپے اپنی میت چا کے دسو جاواں کیہڑے پاسے۔ نہر فرات دے کنڈھے اتے یاد تے ہوسن بال پیاسے۔ تیرے اگے ہارے محسن، غیراں کولوں ہردے ناسے۔ تیرے اگے ہارے محسن۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، واہ جی واہ۔ محمد علی بھائی، نہ کر محبت کسی پرندے سے، ان کا ٹکانہ دور ہوتا ہے، مگر یہ بے وفا نہیں ہوتے، انہیں جانا ضرور ہوتا ہے۔ اچھا، عباس بھٹی، پردیسیاں دا سنیا اے شعر کہ نہ کر محبت پردیسیوں سے، ان کا ٹکانہ دور ہوتا ہے، کہ بے وفا نہیں ہوتے مگر ان کو جانا ضرور ہوتا ہے۔ اور تسی پرندے لکھے نیں، میں پردیسی شامل کر دینے، اگر غلط لگے تاں جناب دس دینا۔ کمالاں۔ اکلاپے توں ڈردا اے، دل دسکارے بھردا اے، متھا چم کے پتر دا ماں دا سینہ ٹھردا اے۔ متھا چم کے پتر دا ماں دا سینہ ٹھردا اے اور جگرا ویکھو بندے دا، کنے دکھڑے جردا اے۔ جناب شوکت بھٹی صاحب آئے نیں وچ میدان دے اور فرما رہے نیں، بھائی جان، آپ براڈ نہ بند کریں، آپ کا اسی میں فائدہ ہے۔ جی، فائدہ تے میرا ایندے چ ہی ہے۔ اور تسی میرے جیہڑے نیں نا، اوہ ناصر، حافظ ناصر اور شوکت بھٹی صاحب، تسی میرے بڑے خیر خواہ نیں، مینوں پکا پتہ ہے جناب، فائدہ میرا ایسے چ ہی ہے، میں براڈ بند نہیں کر رہیا۔ اکلاپے توں ڈردا اے، دل دسکارے بھردا اے۔ شعر وی دو چار میں پڑھ لواں۔ اکلاپے توں ڈردا اے، دل دسکارے بھردا اے، متھا چم کے پتر دا، ماں دا سینہ ٹھردا اے۔ جگرا ویکھو بندے دا، کنے دکھڑے جردا اے۔ جگرا ویکھو بندے دا، کنے دکھڑے جردا اے۔ اور ساڈے ککھ وی ڈبے نیں، اوندا پتھر تردا اے۔ ساڈے ککھ وی ڈبے نیں، اوندا پتھر تردا اے۔ اوندا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ اوندا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ اوندے گز نیں ڈانگاں دے، چور جے نہیں تے پھردا اے۔ تینوں کنے کہہ دتا، محسن تے ایتھے مردا اے۔ تینوں کنے کہہ دتا، محسن تے ایتھے مردا اے۔ اور شعر ویکھیا دو چار مور۔ میریاں اکھیاں نوں، شوکت بھٹی صاحب آئے نیں وچ میدان دے اور فرما، ہمیں تو اپنوں نے لوٹا، غیروں کا کیا دم تھا، بیوی نے اتنا ہمیں مارا کہ کیا بیوی کا خزانہ ہم نے چرایا تھا۔ ہائے، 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 ہائے۔ شوکت بھٹی بہت دکھیارا بندہ یار، توں ویکھ لا، حکومت دا توں ستایا ہویا پاکستان چ کتھے پہنچ گیا توں، عمان۔ اسی تہاڈے جناب دکھ دے وچ برابر دے شریک ہاں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی خوش رہو۔ میری اکھیاں نوں درشن دا نظارہ کیوں نہیں دیندا؟ واہ جی واہ شوکت بھٹی، واہ جی واہ۔ میری اکھیاں نوں درشن دا نظارہ کیوں نہیں دیندا؟ توں اپنی سانجھ دا مینوں سہارا کیوں نہیں دیندا؟ حیاتی ہجر دے طوفان وچ ڈولدی میری، توں آندا کیوں نہیں، جاندا کنارہ کیوں نہیں دیندا؟ توں آنا کیوں نہیں چاہندا، کنارہ کیوں نہیں دیندا؟ توں آنا کیوں نہیں چاہندا؟ اترے نیں جناب وچ میدان دے، سبحان اللہ دی، ماشاءاللہ دی داد دے رہے نیں محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور میدان وچ کون اترے نیں جناب؟ عباس بھٹی صاحب اترے نیں قلم دوات لے کے۔ اللہ پاک آپ کے زخم جلدی جلدی ٹھیک کرے، ہم براڈ کے شریک ہیں۔ اچھا جناب، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بہت زخمی ہاں میں تے بھائی شوکت بھٹی صاحب۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ میں آکھدا پیا ساں کہ میری اکھیاں نوں درشن دا نظارہ کیوں نہیں دیندا؟ توں اپنی سانجھ دا مینوں سہارا کیوں نہیں دیندا؟ حیاتی ہجر دے طوفان وچ اے ڈولدی میری، توں آنا کیوں نہیں چاہندا، کنارہ کیوں نہیں دیندا؟ توں آنا کیوں نہیں چاہندا، کنارہ کیوں نہیں دیندا؟ توں بختاں دا سکندر ہیں، توں بختاں دا سکندر ہیں، تیرے نیں پیر چن اتے۔ توں بختاں دا سکندر ہیں، تیرے نیں پیر چن اتے، میرے ستے مقدراں نوں ستارہ کیوں نہیں دیندا؟ میرے ستے مقدراں نوں ستارہ کیوں نہیں دیندا؟ میرے پیراں دے چھالے ہن میرے توں روز پچھدے نیں، کسے منزل تے اپڑن دا اشارہ کیوں نہیں دیندا؟ ہزاراں رنجشاں دے نال ون چھڈیا حیاتی نوں، محبتاں دا ہنر محسن خسارہ کیوں نہیں دیندا؟ محبتاں دا ہنر محسن خسارہ کیوں نہیں دیندا؟ اور روپ سنوارن لگے ہو، تھاں تے مارن لگے ہو، لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ اور برفاں تھلے دب دب کے کی سورج ٹھارن لگے ہو؟ شوکت بھٹی صاحب اترے نیں وچ میدان دے۔ فیاض عطاری صاحب، سبحان اللہ جی، ہسدے رہو، وسدے رہو، آکھدے پئے نیں۔ شوکت بھٹی نے فرمایا کہ بھائی جان، آپ کو سب ایک ایک کر کے چھوڑ رہے ہیں، لگتا ہے آپ کا نمبر آنے والا ہے۔ ایہناں نے مینوں چٹے رڑے تے جناب مرواونا اے، مینوں پتہ جناب، ایہہ چھڈ کے جیہڑے جاون والے نا، ایہہ میری نا جناب، ایہہ میرے مجرم نیں۔ عباس بھٹی صاحب آکھدے پئے، محمد علی بھائی، ان شاء اللہ تعالیٰ زندگی رہی تے شادی والا پنگا اک واری ضرور لینا اے۔ شوکت بھٹی، ایہہ شادی والا پنگا نہیں او چنگا، بہرحال چنگا ای۔ اگر متھا چنگا لگ جاوے نا، نیک بیوی مل جاوے، پر اللہ پاک اوہنوں ہدایت چا دیوے تے جناب جنت والے نظارے نیں جناب، بالکل چنگا۔ اللہ پاک بھئی، میری تاں دعا اے، اللہ پاک عباس بھٹی دا نیک متھا لاوے۔ تسی خود نیک ہو اور قرآن پاک دے اندر اللہ پاک نے واضح فرمایا اے کہ نیک مرداں واسطے نیک وی عورتاں اور بدکار مرداں واسطے بدکار عورتاں۔ ایہہ جناب قرآن حکیم دا فیصلہ اے۔ تسی نیک ہو، یقیناً تہاڈے نیک ہی متھے لگن گے جناب۔ بھائی جان، براڈ بند کر کے ادھر سے باہر سے ہی بھاگ جائیں تو اچھی بات ہے۔ مغرب کا ٹائم آنا ہے، افطاری کا ٹائم۔ بالکل درست کہا آپ نے۔ بالکل جی، فیاض عطاری صاحب میرے گل دے نال تصدیق کر رہے ہو۔ جناب، میں کتھے بھج کے جانا اے جناب؟ عباس بھٹی، انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ اللہ پاک آپ کے جو لفظ ہیں وہ قبول کرے اور اللہ پاک جو ہے نا آپ کی دعا۔ جی بالکل جی، میری دعا اے عباس بھٹی واسطے۔ اسی تہاڈی شادی واسطے بہت ہی زیادہ انتظار اے سانوں جناب، تہاڈی شادی ہووے اور اسی وی فیر جناب آئیے، تہاڈی شادی ویکھیے اور اس توں بعد تہانوں کوئی سال بعد اللہ کرے تے اللہ پاک تہانوں مزید خوشیاں وکھاوے اور فیر عباس بھٹی نوں ویکھیے بھئی اج کل عباس بھٹی کتھے۔ اسی تاں چلو براڈ تے آ کے تہانوں لبھ جانے آں نا، اور پتہ نہیں بعد وچ تسی سانوں ملدے ہو کہ نہیں ملدے ہو۔ ہاں جی، جی شادی شدہ ہون توں بعد ملنا جناب اوکھا جیہا کم ہو جاندا نے، ایہہ گل یاد رکھ لینا۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ جی، انشاءاللہ تعالیٰ۔ بھاویں جندڑی ہے بد رنگ سائیاں۔ عباس بھٹی، محمد علی بھائی، آپ کا فائدہ اسی میں، آپ براڈ بند کر کے بھاگ جائیں، ورنہ یہ نہ ہو کہ وہ کہے کہ بخت ماما پہنچے۔ اچھا جناب، تسی جتنا مینوں ڈرائی کھڑے ہو نا، مینوں لگدا اے، عباس بھائی، جب حکومت کے ہتھے لگے گا تو حکومت نے کڈھ وٹ دینے نیں جی۔ عباس بھٹی دے وٹ پہلے نکلے ہوئے نیں جناب، حکومت کی کڈھنے نیں؟ عباس بھٹی تے سدھا جیہا بندہ اے، وٹ ہے ہی کوئی نہ۔ تے مینوں جس طرح تسی ڈرائی کھڑے ہو نا، میرے اندر ایہہ فیلنگ آون لگ پئی بھئی واقعی براڈ توں بعد میرے نال کچھ ہون والا۔ تب ہم براڈ پہ عباس بھائی کے نام کی او کا احتجاج کریں گے۔ اچھا، اچھا، انج گل اے کہ جدوں عباس بھٹی دی شادی ہو جاندی اے، حکومت دے ہتھے چڑھ جاندا اے، تے اس توں بعد اگر غائب ہو گیا تے فیر احتجاج اسی کراں گے۔ اور چن ہوندے نیں، سجن ہوندے نیں سوغاتاں۔ اچھا۔ محمد فیاض عطاری صاحب، ہم سیدھے سادے لوگ ہیں، سیدھے سادے آدمی ہیں۔ ہم کو تو یہ بھی پتہ نہیں کہ گھر کیسے جانا ہے۔ عباس بھٹی، توں اتنا سدھا وی نہیں اے جتنا توں کڈھی کھڑا نا حساب کتاب۔ توں اتنا سدھا نہیں اے، من جا اس گل نوں۔ اچھا جناب محترمہ صغریٰ بتول صاحبہ مسکرا رہی ہیں، اللہ پاک تہاڈی مسکراہٹ نوں سلامت رکھے۔ بھائی جان، جہاں سے آپ ٹوٹے پھوٹے ہیں نا، وہاں سے آپ کو آج اچھی طرح ویلڈنگ کریں گے۔ ایویں گل۔ بڑا یار توں ڈرا رہیا، میرے اندر فیلنگ جاون لگ پئی۔ جی جی، عباس بھائی اتنے سادے ہیں کہ گھر کی جگہ یہ عمان پہنچ گئے ہیں۔ بالکل جی، ایویں گل، ایویں گل۔ اتنے اس توں وی گھنے سادے نیں، عمان پہنچ گئے نیں۔ واہ جی واہ، عمان جا کے گھر گلاں کردے نیں، اتنے سادے نیں۔ بالکل جی، ایویں گل، ایویں دی ایویں گل۔ جی جی، عباس بھائی اتنے سادے، اتنے ہی سادے نیں جناب۔ تیری جد وی دید ہوندی اے سجنا، میری عید ہوندی اے۔ عباس بھٹی صاحب تہاڈی نذر شیئر کر رہے ہیں، دیگر احباب دی نذر کہ تیری جد وی دید ہوندی اے سجنا، میری عید ہوندی اے۔ ویکھیں مان تروڑ نہ دیویں، جین دا ہل امید ہوندی اے۔ ویکھیں مان تروڑ نہ دیویں، جین دا ہل امید ہوندی اے۔ اور دل ٹٹے تاں اکھاں دے وچ، دل ٹٹے تاں اکھاں دے وچ ہنجو اک رسید ہوندی اے۔ دل ٹٹے تاں اکھاں دے وچ ہنجو اک رسید ہوندی اے۔ سجنا ہجر دے وس نہ پاویں، نت میری تاکید ہوندی اے۔ سجنا ہجر دے وس نہ پاویں، نت میری تاکید ہوندی اے۔ تیرے ہجر دی دھپ اے سر تے، سدھراں نال کشید ہوندی اے۔ محسن عشق اچیرا سب توں، خلقت آن مرید ہوندی اے۔ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کمالاں، باادب، باملاحظہ، ہوشیار، اوہ وی میں پڑھ دینا جناب۔ تے آکھدے پئے نیں عباس بھٹی صاحب کہ محمد فیاض عطاری صاحب، ہم نے اتنے سیدھے سادے ہیں کہ ہم پانی میں پانی ڈال کے پھرتے ہیں۔ ایویں گل ہے جی۔ اچھا بھائی، میں جا رہی ہوں، آپ سب کو اللہ حافظ۔ اللہ حافظ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ، تساں اتنا ٹائم عطا کیتا، اللہ سلامت رکھے۔ واہ جی واہ، شوکت بھٹی صاحب فرما رہے نیں کہ بھائی جان، ایک ہمارے بھی فرمائش پوری کر دیں کہ جب بھی بی بی ناراض ہوتی ہے تو روٹی سامنے رکھ کے کیا بولتی ہے، تھوڑا گھر کا کر کے دکھا دیں۔ اچھا جناب، جدوں عورت، ایہناں کول بڑے فن ہوندے نیں۔ عورت جیہڑی ہے نا، ویکھو نا جی، فرعون بڑا اک جابر بندہ، اور اوتھے حضرت آسیہ علیہ السلام نوں اللہ نے پہنچا دتا کہ ایہہ سدھا کر سکدی ہے۔ فرعون بڑا ظالم آ، اوہنوں سدھا کرن والی کون ہے؟ حضرت آسیہ۔ جدوں حضرت موسیٰ علیہ السلام رڑھ کے آئے نیں نا، اس آکھیا، میں بچہ مارنا، تے اوہنے آکھیا، ہتھ لا کے وکھا، بچہ نہیں مارنا، کوئی کھیڈ ہے؟ اللہ نے میرے واسطے بھیجیا، دریا چ مینوں لبھا، توں کی پاک مارسیں؟ اوتھے چپ کر گیا، نہیں تو ساریاں نوں قتل کروا دے۔ بھائی جان، ہمارے فرمائش پوری کر دیں، یہ سنا دیں کہ جب دل نہ لگے دلدار ہماری گلی آ جانا۔ میں فرمائش پوری کر دینا۔ جدوں بی بی کوئی گل منوانی ہووے نا، ہور کچھ وی نہیں کردی، روٹی لے آوے گی۔ مرد بیٹھا ہے، روٹی لیا کے اندر لیا کے رکھ، انج کر کے بہہ جائے۔ اوہ بندہ ہک گراہ تے بندہ ہے تے منہ چ پا لیندا۔ جس گراہ نگل لیندا تے فیر اوہدے لے ویہندا ہے۔ آہندا، کی گل ہے؟ اوہ آہندی، کچھ نہیں، بس تسی روٹی کھاؤ۔ اوہ ہور پریشان ہو جاندا۔ دوسرا اوہ گراہ بندہ آہندا، فیر وی ہویا کی ہے؟ کوئی دس تاں سہی۔ ایتھے بڑی وڈی سٹ ماردی۔ اوہ آکھدی، دساں تاں جے کسے مننی ہووے تاں۔ او اللہ جی، روٹی کنوں بیٹھا لوے؟ اوہ آہندا، فیر وی کی ہو کی گیا ہے؟ اوہ کی ہونا ہے؟ تیرے فلانے نے اوہ چ کیتا تے تیرے ڈھمکانے نے اوہ چ کیتا۔ میں اج تیکر کوئی کپڑا سور دا نہیں لیا، میں اج تک کوئی جتی، لو جی، بندہ پورا۔ ایہہ جناب، ایہناں کول اک بڑا وڈا فن ہوندا ہے، اور اللہ کریم عورتاں نوں نا، اللہ پاک صبر دیوے تے مرداں دے نال اس طریقے دا عمل نہ کرن تے چنگی گل ہے۔ اسی تے پہلے پچھے تے بیچارے معصوم آں، ساڈا کی قصور ہے؟ ایہہ بہت بڑا جناب، میں تہانوں ایک بار پھر سے، ایک بار، ایہہ کیہڑی گل دسن والی؟ اور اس آکھیا کہ آسمان سے گرے اور کھجور میں اڑ کر ستے رہے، آسمان سے گرے اور کھجور میں اڑ کر ستے رہے۔ بیگم نے دبکایا، ہم بےبے جی کے کمرے میں وڑ کر ستے رہے۔ ہم بےبے کی جی روٹی سامنے آ جاندی ہے تے بیوی انج کر کے بہہ جاندی۔ اوہ کرماں والا اک گراہ گھتدا ہے تے پچھدا، کی گل ہے؟ آہندی، کچھ نہیں، تسی روٹی کھاؤ۔ اوہ آہندا، فیر وی ہویا کی ہے؟ کچھ نہیں، تسی کھاؤ نا روٹی، میں تہانوں کوئی گل کیتی؟ تسی روٹی کھاؤ، میں کوئی گل کیتی تے توں گل کر۔ بندہ سر پکڑ لیندا پیا، کیوں کہ اوہ فیر آہندا، دوسرا گراہ بندہ نا، دس وی ہویا کی، کوئی دس تے سہی۔ اوہ آہندی، اگوں آکھدی، دساں تاں سہی جے کسے کنجر نے مننی ہووے تاں۔ بس، کم ہے تے شروع۔ فیر روٹی کنوں نصیب ہووے؟ فیر روٹی کوئی نصیب نہیں جناب۔ اچھا جناب، محمد علی بھائی، اچھا ہے کہ افطاری کا اعلان لڑکیاں نہیں کرتی۔ اگر لڑکیاں کرتی تو میک اپ کرتے کرتے شوم ہو جاتی۔ اچھا، گل سچی ہے، اگر کردی ہوندی تو مڑ افطاری اپنی صبح ہی ہووے ہے۔ جناب، کمال ایکٹنگ ہے آپ کی بیگم والی۔ اچھا جناب، کمال ایکٹنگ ہے جی۔ بھائی جان، یہ روٹی کے ٹائم بھی یہ کیوں کرتی ہیں؟ اچھا جی، ایہو ہی تے ٹائم ہوندا اللہ دے بندیا، روٹی دا ہی تے ٹائم ہوندا ہے۔ کیونکہ عورت، میں اک تہانوں گل، بڑی مزے دی گل دسن لگا۔ اگر جے تسی چاہندے ہو کہ تسی اس گل توں بچ جاؤ، تے فیر تسی کرنا کی ہے؟ روٹی آوے، اک نوالا تسی کھادا ہے، کرماں والی ایں کر کے بیٹھی ہے، کم از کم اگر تہانوں روٹی چنگی لگی ہے تاں، اگر چنگی نہیں لگی تاں نہ کھاؤ۔ اگر روٹی تسی کھا رہے ہو تاں فیر یقیناً چنگی وی لگ رہی، فیر اوہدی تعریف کرو، اللہ دی بندی، کیا تیرے ہتھ وچ ذائقہ ہے۔ اللہ پاک نے بس، جس ایں کر کے بیٹھی ہوئے گی نا، تے تساں انج ای کہنا اے، اللہ دی بندی، کیا تیرے ہتھ چ ذائقہ اے، بہت خوبصورت روٹی پکائی اے۔ خوشامد نہیں، تعریف کرنی، بڑی اچھی روٹی پکائی اے۔ یقین جان، تیرے ہتھ دی روٹی کھا کے فائیو سٹار ہوٹل دا ذائقہ آندا اے، اور باہروں روٹی مینوں چنگی نہیں لگدی۔ اوہ انج بیٹھی تے فیر نال ای انج کرن لگ پئی گئی۔ ہاں جی، اور چاہ لیاواں فیر، ہیں؟ ہور کی بناواں تہاڈے واسطے؟ آلو والا پرونٹھا لیاواں کوئی ہور؟ جی اگر تسی چاہندے ہو کہ ایہہ گلاں تہانوں سنن نوں ملن، فیر اس گل تے عمل کر لینا جناب۔ تسی فلاح پا جاؤ گے، فلاح پا جاؤ گے جناب، تسی اس گل تے فیر عمل۔ بھائی صاحب حافظ ناصر، welcome back ہو گیا جناب، تہاڈا کتھے چلے گئے سی؟ بھائی صاحب آپ بہت بہت خوبصورت لگ، بے حد شکریہ جناب تہاڈا۔ بھائی محمد علی، یہ جو آپ بیگم والی مثال سناتے، لگتے نا حافظ ناصر اور آپ کے ساتھ، اچھا صحیح ہوتا ہے بہت۔ اچھا، اچھا جناب، عباس بھٹی صاحب، حافظ ناصر آ ای گیا جناب۔ کمال، واہ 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 واہ، کمالاں کمالاں جی، بالکل جی صحیح گل اے۔ بھائی جان، آج آپ کو معافی مل جائے گی، جیسے آپ نے ایکٹنگ کی، آپ کو آج معافی مل جائے گی پکی۔ حکومت نے کہنا ہے کہ آج خیر ہے، اتنی تعریف۔ اوہ نا اک مینوں بڑی گل یاد اے کہ کسے نوں دسیا بھئی بیوی اک بڑی لڑدی اے، حکومت جیہنوں بڑا دھمکیندی اے۔ اوہنوں اگوں کسے سیانے بندے آکھیا، یار تعریف کیتی کر اوہدی کھانے دی، کوئی کھانا پینا ہووے تے تعریف کر دتی کر۔ اوہ مڑ گھر گیا، اوہ دال پکی ہوئی، اوہنے اک برکی لائی تے اوہنے آکھیا، واہ واہ، سبحان اللہ، خوبصورت ہتھاں دا خوبصورت ذائقہ آیا۔ جناب، بیوی سوٹا لے تے آ گئی، اس آکھیا، اجو گوانڈھیاں نوں سالن آیا تے اجو تعریفاں نوں لگا بیٹھا۔ اگے جس میں پکا کے لیاندی سی، اسے تعریف نہیں کرنی اے۔ اب چاہتے ہیں کہ ہم جلدی جلدی پاکستان آ کے شادی کرائیں۔ عباس بھٹی، اسی چاہنے آں کہ تسی جلدی جلدی آؤ اور آپدی شادی والا ایہہ جیہڑا ٹانکا اے نا، ایہہ تے تسی ذائقہ لوو۔ ایہہ وی کی ذائقہ اے۔ حافظ ناصر صاحب کتھے چلے گئے سو؟ Welcome back ہو گیا جناب تہاڈا۔ تسی جیہڑا موضوع سانوں چھیڑ کے دے گئے، اسے تے اسی گل بات کر رہے آں۔ او مٹھا بول، آواز براڈ جاندی اے۔ اگے مینوں ڈرا ڈرا کے ماری کھڑے نیں۔ نہیں، تھوڑا جیہا مٹھا بول، اگے گل بات ایہہ ہو رہی اے ساڈے اس۔ پہلے پاسے چارہ جیہا نہیں لگدا۔ میں بند نہ کراں چا؟ محمد علی بھائی، اس کے اوپر بھی ایک کمنٹ کیا ہے۔ اچھا، اوہدے اُتے کمنٹ کیتا اے جناب، آکھدے پئے نیں عباس بھٹی صاحب، محمد علی بھائی، یہ جو باتیں آج آپ سنا رہے ہیں، ہمارے زخموں پہ نمک چھڑک رہے ہیں۔ ہائے، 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 ہائے۔ عباس بھٹی، تہاڈی شادی ہو جانی، ہو جانی شادی۔ ایہہ کوئی زخماں دے اُتے نمک نہیں میں چھڑک رہیا، میں سچیاں گلاں تہانوں دس رہیا۔ میں کیونکہ اک پریکٹیکل the گل تہانوں دسی جناب۔ آپ چاہتے ہیں کہ پاکستان تسی آؤ تے شادی کراؤ تے لطف اندوز ہو۔ محمد علی بھائی، آپ کے اوپر، میں اوہ پڑھ لیا جناب۔ حکومت حکومت ہوتی ہے اور سوٹا سوٹا ہی ہوتا ہے۔ ہاں جی، حکومت حکومت ہوتی ہے اور سوٹا سوٹا ہی ہوتا ہے۔ جی، سروس کی وجہ سے میرا موبائل بند ہو گیا تھا۔ جناب بھائی محمد ثقلین سیالکوٹی، welcome back ہو گیا تہاڈا، بہت شکریہ۔ کوئی گل نہیں جناب، اگر کوئی کم دھندا کسے نوں ہے تے جناب اوہ جانا چاہوے تے دس کے ضرور جاوے، تاکہ اسی انتظار نہ کردے بیٹھے رہیے۔ جیویں حافظ گیا تے ہنے آ گیا۔ محمد علی بھائی، یہ جو آپ نے بیوی والی مثال سنائی ہے نا، اس کے اوپر میرے پاس مثال بہت اچھی مزاحیہ ہیں، لیکن نمبر 1 کے اوپر نہیں لکھی جائیں گی۔ محمد علی بھائی، جو آج آپ نے باتیں سنائی، میرا تو دل کر رہا ہے کہ میں حاجی، میں آج ہی شادی کر لوں۔ پہلے تو میں نے 2 سال بعد کرنی تھی۔ جے تسی شادی کرو عباس بھٹی صاحب، شادی دے وچ کیا دی دیر؟ کوئی کمپرومائز نہیں جناب۔ جب حکومت آنکھ دکھاتی ہے تو سانس بھی بوجھ پوچھ کر لینا پڑتا ہے۔ ایویں گل، ایویں گل۔ بھائی صاحب کا رنگ پیلا ہو گیا۔ او ہن کیویں جی پیلا رنگ ہو گیا؟ توں یار نویں کیا گل چھڈ کے جانا ایں؟ توں آ لا کے گیا مینوں ڈر دے بارے، ہن مینوں بھٹی نہیں بہن پئے دیندے۔ او مینوں آہندے ادھرلے بوہے توں کہ نکل، ادھرلے نوں۔ ادھرلے نوں کہ بند کر تے توں نکل جا، تیری اج تفتیش ہونی۔ مینوں ڈرا ڈرا کے مینوں فیلنگ آون لگ پئی کہ میں واقعی مری بنا، اج خبر کی کر بیٹھا۔ اچھا جناب، عباس صاحب، تسی شادی کر لو۔ شوکت بھٹی آکھدے پئے نیں، حافظ ناصر بھائی کو میں نے بتا دیا کہ براڈ کے اوپر ہی رہیں، آپ کی اسی میں فائدہ ہے۔ مینوں جناب گائیڈ کرن والے لوک وی ایتھے نیں۔ حافظ صاحب، تسی جتنیاں وی مرضی کر لو، میں بچ جانا جناب، بچ جانا۔ ساہواں نالوں پیاری سجنا، تیری میری یاری سجنا۔ دل میرا تے کول ہے تیرے، جند وی تیتھوں واری سجنا۔ محمد علی بھائی، حکومت کے بیگ میں شادی سے پہلے لپسٹک اور میک اپ کا سامان ہوتا ہے، تو حکومت کو شادی کے بعد ٹائم پر فیڈر اور سب کچھ ہوتا ہے۔ ایویں گل، تینوں کچھ کچھ پتہ ہے، کچھ کچھ توں رموز توں واقف ہیں عباس بھٹی۔ ایہدے رموز توں نا کچھ کچھ توں واقف ہے۔ فیض طارق، عباس بھائی کے تجربے، واہ واہ جی واہ۔ بالکل جی، عباس بھٹی انج لگدا ہے کہ جیویں واقف ہے پہلے شادی توں۔ محمد ثقلین صاحب، حافظ ناصر مدنی صاحب، حافظ ناصر ہن چھیڑدے نیں۔ حافظ ناصر مدنی صاحب کتھے نیں؟ آؤ نا وچ میدان دے۔ جناب ثقلین بھائی تہانوں شدت نال یاد کر رہے نیں، تسی میدان وچ آ جاؤ۔ عباس بھٹی، محمد علی بھائی، اس میں آپ کی بہتری یہ ہے کہ اگر آپ نے رات کو حکومت سے بچنا ہے تو ابھی براڈ بند کر کے 4 دن تبلیغ میں چلے جاؤ۔ ہائے ہائے ہائے، بندہ تبلیغ توں واپس آیا نا، تے آ کے بیوی نوں کٹن لگ پیا۔ اوہ بندے آئے، انہاں آکھیا، "کیوں کٹی جانا بیوی نوں؟" اس آکھیا، "یہ داڑھی نہیں رکھتی۔" اس آکھیا، "کدی عورتاں وی داڑھی رکھی؟" آکھیا، "چلو ارادہ تو کریں۔" اس واسطے جناب نا تبلیغ نال جانا پوسی، ایویں گل ہے۔ ناصر مدنی صاحب کدھر چلے گئے ہیں؟ جلدی آ جائیں۔ ناصر مدنی نہ آیا۔ ناصر مدنی جناب ویکھن آیا کہ جینے آں کہ کٹیجے آں کہ نہیں، اجے تائیں ویکھن آیا۔ بندہ اک ڈگ پیا نا جناب، بارش اچ تلک کے، اتوں بجلی لشکی۔ آکھے پیا ہن بیٹریاں لا کے ویہنا بھئی لت ٹٹی ہے کہ نہیں۔ جناب، میں براڈ کرنا چاہ رہیا بند، کافی دیر ہو گئی ہے۔ اک دو فون وی آ رہے، اوہ وی سننے نیں۔ اس توں بعد میں خیال ٹی وی تے ویڈیو اپلوڈ کراں گا۔ تسی ضرور سارے دوستاں نے باجماعت نوں ویکھنا ہے، تہاڈا میں بڑا شکر گزار ہوواں گا۔ پہلے وی تسی میرے نال بڑا تعاون فرما رہے ہو خیال ٹی وی تے، اور امید ہے کہ تسی ہن وی خندہ پیشانی نال جناب تعاون فرماؤ گے۔ خیال ٹی وی تے میں ویڈیو اپلوڈ کراں گا، ضرور اوہنوں ویکھنا ہے اور ہو سکے تو سرچ کر کے۔ ابھی بند نہ کریں براڈ، بند نہ کراں جی براڈ۔ سوچ لو، تسی سارے تھکے تے نہ بیٹھے ہوسو۔ میں براڈ بند نہیں کردا جی۔ نام ناصر مدنی صاحب، وہ سنائیں 20 روپے کا رہے ہیں جو اس نے گایا تھا کہ ٹوٹا چاول ہو گیا ہے۔ 20 روپے کلو ٹوٹا۔ اچھا جناب، بس 15 منٹ۔ اچھا، 15 منٹ۔ ثقلین صاحب آکھدے پئے نیں جی، سلامت رہو، اللہ پاک آپ کو خوش رکھے، آمین یا رب العالمین۔ بالکل جی، اللہ پاک تہانوں وی خوش رکھے، تسی وی سلامت رہو۔ اللہ کریم تہانوں وی دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ بے حد شکریہ ثقلین بھائی، تسی ساڈے نال براڈ تے آندے ہو، پیار ودھیندے ہو۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں ہمیشہ سلامت رکھے۔ ان شاء اللہ تعالیٰ اوہ دن دور نہیں ہے کہ ایہہ جیہڑا چھوٹا جیہا قافلہ بڑا وڈا کارواں بنے گا۔ لوک آہستہ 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 آ جان گے ان شاء اللہ تعالیٰ۔ دنیا دا کوئی کم تسی کردے رہو، اوہدے وچ دو وچوں اک چیز لازمی ملدی ہی کہ کامیابی ہی کہ ناکامی۔ اگر ناکامی مل گئی تو دوبارہ کم کدی وی نہیں کرنا چاہیدا۔ اگر کامیابی، 200، ٹوٹا چاول 200 ہو گیا ہے، ثقلین آکھدے پئے نیں۔ ان شاء اللہ تعالیٰ، آمین یا رب العالمین۔ ایہہ بالکل جناب، آکھدے نیں کہ کوئی کم وی دنیا دا کردے رہن نال اوہدے وچ دو چیزاں چوں اک چیز لازمی ملدی، ٹھیک ہے، کامیابی، ٹھیک ہے، ناکامی۔ اگر ناکامی مل جائے تو دوبارہ کدی وی نہ کرو۔ اگر کامیابی وی نہیں ملی تے ناکامی وی نہیں ملی تو تسی درمیان وچ رکو نہ، ہو سکدا ہے اگلے قدم تے کامیابی ہووے۔ محمد فیاض عطاری صاحب، حکومت کے کچھ رول ہمیں بھی بتا دیں۔ جی، حکومت دے رول ایہہ نیں کہ جناب خوش رہنا چاہندے ہو، ہتھ کم ایتھے رکھیا۔ اچھا، ہاں جی، خوش رہنا چاہندے ہو، خوش رہنا چاہندے ہو تو جناب جیہڑا پروٹوکول عورت دا ہوندا ہے، عورت نوں عورت، اوہنوں پیراں دی جتی نہیں سمجھنا۔ پیراں دی جتی سمجھو گے تو جناب کدی نہ کدی اوہ سر چ وجے گی۔ جی ہاں، میں نے اپنے کلاس فیلو دوستوں کو ریکویسٹ کیا آپ کو گروپ میں شامل کرنے کے لیے۔ جی، بے حد شکریہ ثقلین بھائی، اوہ گروپ پہ شامل کرن یا ساڈے یوٹیوب فیملی دا حصہ بنن۔ بالکل درست کہا آپ نے جی۔ عورت نوں پیراں دی جتی کدی وی نہیں سمجھنا چاہیدا۔ اگر تسی اوہنوں پیراں دی جتی سمجھو گے تے کدی نہ کدی اوہ تہاڈے سر چ وجے گی، کیونکہ جیہڑی عورت ہوندی اوہ مرد دی ہمسر ہوندی۔ ہمسر دا مطلب ہے جی کہ عورت کجھ حقوق عورت دے ہوندے نیں مرد واسطے اور کجھ مرد دے حقوق ہوندے نیں عورت واسطے۔ لازم تے ملزوم۔ اک گڈی دے دو پہیے نیں، اک ٹائر ہووے سائیکل تے دوآ ٹریکٹر دا ہووے تے اوہ گڈی کدی وی نہیں چلنی۔ ٹائراں دا توازن برابر ہویا تے فیر ہی گڈیاں چلنیاں نیں۔ اور کھا لیا تے پی لیا تے سوں لیا، ایہہ جناب نہیں۔ حقیقی زندگی دا اگر لطف لینا ہے، اللہ پاک، اللہ آپ کی حفاظت کرے بھائی صاحب۔ اچھا جناب، حافظ ناصر صاحب، بے حد شکریہ جناب، تسی دعا آ کے دتی ہے۔ 5 منٹ میں مزید کرنی براڈ، اس توں بعد بند کرنی، اور تہاڈی دعا ہو سکدا ہے 5 منٹاں چ ایکٹیو ہو جاوے۔ ایویں گل۔ باقی جیہڑی نا جی شادی شدہ جیہڑا بندہ ہے، کیونکہ پکی مستند روایت ہے کہ جیہڑی شادی ہے نا، جیہڑی شادی ہے، ایہہ ایمان دا ادھا حصہ ہے۔ نصف ایمان ہے صفائی تے نصف ایمان ہے شادی۔ ہن اگر دوویں چیزاں انسان دے وچ ہون تے ایمان تے مکمل ہو گیا۔ بندہ ایڈا بدمعاش نہ بنے جے بعد وچ پچھتانا پوے۔ ایویں گل ہے، ایویں گل۔ آپاں تاں مڑ تجربے نیں دوواں نوں۔ ایویں گل۔ نہیں جی، کوئی بدمعاشی نہیں، ایتھے بدمعاشی کائی نہیں چلدی، وڈیاں وڈیاں دی نہیں چلدی، آپس وچ کی گاں جائے۔ ہاں جی، دیکھو نا، جدوں برات جاندی ہے نا، تے 100 بندہ نال جا رہیا ہوندا ہے، شیرنی کلی آ جاندی، کوئی ڈر خطرہ نہیں۔ اور کھیسے ہووے مال چنگیرا، سجن ہوندے نال چنگیرا، شکر گزاری ناشکری تے کر دیندی کنگال چنگیرا۔ جے اڈن دی کوشش کیتی، سوڑا ہویا جال چنگیرا۔ دبکے، دبکے، جی، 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 دبکے، دبکے، جی، بالکل ایویں گل۔ یہ تو دل کی صفائی ہے۔ اچھا۔ محمد علی بھائی، مذاق بہت ہو گیا، لیکن جن کے پاس حکومت ہے، اللہ پاک ان کو آپس میں پیار، محبت اور سکون میں رہنے کی توفیق عطا فرمائے۔ عباس بھٹی صاحب، تہاڈے نال مذاق واہ واہ ہی کر لیا۔ جیہڑی عورت اور مرد ہے نا، ایہہ گڈی دے دو پہیے نیں، اگر دوواں دے اندر اتفاق ہووے، سلوک ہووے اور دوویں اک دوسرے دے نال، کیونکہ محبت، ادب پہلا قرینہ محبت دے قرینیاں چوں۔ اگر بیوی نوں تسی عزت، اوندا ادب، مطلب اوندی سیلف رسپیکٹ نوں مجروح کرو گے نا، تے روٹی روزی پہلے وی عورت اپنے ماں باپ توں کھا رہی ہوندی۔ اک دوسرے نال پیار محبت نال، اخلاق نال رہنا، ایہہ کوئی رن مریدی نہیں ہے۔ لوگ ایہنوں کچھ نہ کچھ آکھدے، لے اتنا اوہ رن مرید ہے کہ ہن جی جی تے ہاں جی ہاں جی کردا ہے۔ حالانکہ سیلف رسپیکٹ جیہڑی عورت دی ہوندی، اوہ اوہنوں دینا، عزت نال، احترام نال بلانا بہت بڑا پیار دی اک دلیل ہے۔ سارا دن اوہدے نال جناب لڑائی جھگڑا کرو، شام نوں آکھو روٹی پکاؤ، پکیندی بھلا؟ انج تے نہیں نا ہوندا ہوندا جی۔ ہم کو ابھی اصلاح کرنی چاہیے۔ بالکل جی، لے آؤ یار حوالے، بالکل درست کہا جی۔ ادب جیہڑا نا، بچیاں دی اصلاح اس معاملے چ کرنی چاہیے۔ مشتاق بدری نے بڑی کمال بات کی ہے، واہ واہ۔ جی جی، بالکل محمد علی بھائی، یہ میاں بیوی کا بہت اہم رشتہ ہے۔ اسلام میں اس کی بہت اہمیت ہے، بہت زیادہ، اگر کوئی اس کو سمجھے گا۔ عباس بھٹی صاحب، بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ میاں بیوی دا ایک ایسا خوبصورت رشتہ ہے، اگر میاں بیوی دے درمیان وچ محبت ہووے، ادب ہووے، اخلاق ہووے، اللہ پاک خوش ہوندا وے بہت زیادہ کہ ویکھ میرے انسان دو آپس دے وچ کیسیاں محبتاں فرما رہے نیں، کیونکہ اتھوں تخلیق ہوندی ہے اگاں انسان دی۔ اور میاں جیہڑا ہے اوہ بیوی دی قدر کرے اور بیوی میاں دی قدر کرے۔ اس رنگا کوئی خوبصورت رشتہ دنیا تے ہے نہیں۔ اللہ پاک ہم سب کو پیر بھائی بنائے۔ ہے بھائی براڈ کے اوپر ثقلین مشتاق بھی آئے ہوئے ہیں، بالر، سپنر۔ جناب محمد ثقلین صاحب ساڈے نال موجود نیں اور سیانے بندے نیں، مشورہ دے دیسن۔ میاں بیوی دا جیہڑا رشتہ ہے نا، خوبصورت اتنا رشتہ ہے کہ اگر شک ایہدے چ آ جاوے نا، تے اس رشتے نوں ٹٹن تے دیر کوئی نہیں لگدی جی۔ اک گل ہور تے کردا چلاں، اک بندہ تے خود شوہدا، بیوی تے جدوں روٹی لے کے سامنے آندی ہے، آکھدا، لے، ایہہ روٹی پکائی ہے؟ نہ کوئی مصالحہ ہے وچ، نہ کوئی مرچ ہے، پراں لے جا۔ ایہہ لت مارنی تے روڑھ چھڈنی۔ بیوی دے دل تے بڑا برا اثر پوندا کہ میں اتنی محنت نال خوبصورت روٹی پکا کے ایہدے سامنے رکھنی آ تے ایہدے منہ چ کدی اک تعریفانہ اک جملہ وی نہیں نکلیا، ایڈا اک کنجوس بندہ ہے۔ گل سن کے محمد ثقلین، ایسا ہی ہم دوستوں کو بھی ایک دوسرے کی قدر کرنی چاہیے۔ بالکل جی، دوستاں دے نوں وی اک دوسرے دی قدر کرنی چاہیدی۔ اوہ ایویں کردا جناب، اوہ کھانا پکیندی اے، اوہ کوئی تعریف نہیں کردا۔ چاہ پکانی، لے ایہہ کوئی چاہ پکائی، رتی کر چھڈی اے، ایہہ پی لئی، اوئے ہوئے ایہدے چ مرچاں تھوڑیاں نیں، ایہہ تے مرچ وچ ہے ہی کوئی نہ۔ انج انج کردا۔ بیوی بڑی تنگ آ گئی، میں اتنی محنت کرنی آں، مینوں محنت دا پھل نہیں ملدا۔ عورت واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اپنی عورتاں دی تعریف کیتی کرو۔ تعریف اوہ نہیں کردا، بڑا بخل کردا، نکے نکے کماں چ کیڑے کڈھدا۔ فیر ہویا کی، عورت نے اک اپنی سہیلی نال مشورہ کیتا کہ میں کی کراں، میرا خاوند میرے تے کدی خوش۔ اوہنے آکھیا بھئی توں اوہنوں اج نہیں آکھنا کہ کھانا میں بنا، کھانا گوانڈھن نے بنایا، بناویں توں خود ہی۔ اوہنے کھانا بنایا، اوہنے آپدے مرد نوں آکھ دتا کہ اج میری طبیعت نہیں صحیح ہے تے کھانا نہیں بنا سکی، لہٰذا میں پڑوسن نوں بلایا تے اوہنے کھانا بنایا۔ اوہنے تاں جناب پہلی برکی گھتی تے اوہنے تے سبحان اللہ، ماشاء اللہ، واہ واہ واہ، کیا کھانا بنیا ہویا، اتنا ذائقے دار کھانا، دل کردا ہے بھئی اوہ ہتھ چم لواں جیہڑے ہتھاں نے کھانا بنایا۔ بیوی وچ وچ ہسے وی تے جناب بڑی اس تعریف کیتی تے چلا گیا کم تے۔ شام نوں آیا تے فیر کھانا، اس آکھیا میں ہن ہی نہیں بنا سکی، پڑوسن دی منت کیتی۔ فیر اوہنے کھادی، فیر اوہنے خوب تعریف کیتی۔ فیر اوہنے کچھ انعام جیب وچوں کڈھیا، رکھ دتا۔ اوہنے آکھیا جی ایہہ انعام میری طرفوں اوہناں نوں دے دینا۔ بڑی تعریف۔ اگوں صبح ہوئی نا، تے صبح اوہنے آکھیا جی کھانا تاں اج بنا کے دے گئی ہے، لیکن اوہ مینوں آکھ گئی ہے کہ میں اگر دوبارہ کھانا میرے کول بنوانا ہے تے میں تنخواہ لواں گی۔ بندے کھانا کھا رہے سی، کوئی گل نہیں، کھانا بڑا ذائقے والا ہوندا، تسی اوہنوں تنخواہ کہہ دیو۔ اس آکھیا 10,000 تنخواہ کہہ رہی سی۔ اس آکھیا کوئی گل نہیں، 10 ہی دیواں گے۔ تے اوہ کہندی ایڈوانس ہی کچھ دے دیو۔ اوہ 10,000 اوہ ایڈوانس دے دتا۔ لو جی، ایویں چلدا رہیا، 6 مہینے کم چلدا رہیا۔ چھیویں مہینے کوئی 60 اک ہزار اکٹھا ہو گیا اس عورت کول۔ اس آپدے کناں دیاں والیاں بنوائیاں۔ بندے جدوں ویکھیا، اس آکھیا ایہہ کدوں آئیاں نیں؟ میں تینوں پیسے نہیں دیندا، کوئی خرچہ اتنا وادھو نہیں دیندا، ایہہ کدوں آئیاں نیں؟ اس ویلے اس دسیا، اس آکھیا جیہڑا توں کھانا کھا رہیا نا، میرے ہتھ دا ہی ہا۔ نام بدلیا، کھانے the test we بدل گیا، کیونکہ ٹیسٹ تیرے دماغ وچ آ، کھانے وچ the test نہیں آ۔ میں یا پڑوسن دا نام لیا، اوہدا نام بدلیا، کھانے the test بدل گیا۔ اوہ میں ہی آسوں۔ اوہ جیہڑے پیسے تیرے کول لے رہی آسوں، اوہ میں ہی لے رہی آسوں، جمع کر کے تے میں اپنے کناں دے کانٹے بنوائے نیں۔ اس واسطے پیارے دوستو، جناب آکھدے نیں نا کہ پرائی شے جیہڑی ہے، اوہ چوکھی لگدی ہے۔ ایسے طریقے آپدی بیویاں دی قدر وی کرنی چاہیدی ہے۔ عباس مہدی صاحب، تو سمجھ نہیں آئی، آپ سمجھا دیں شادی کروا کر۔ اچھا جناب، واہ جی واہ۔ بھائی صاحب، حکومت سن رہی ہے، آہستہ آہستہ سن رہی ہے، سن رہی ہے۔ محمد علی بھائی، ایک صحابی نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم سے پوچھا کہ اللہ کی دی ہوئی نعمتوں سے بہترین سی نعمت کون ہے؟ عباس بھٹی کٹ چھڈیا نے دل والے نے، واہ واہ، کمالاں، منہ گھسن گھسن، سر ہتھوڑے ورگا۔ شوکت بھٹی، واہ واہ واہ، کمال ہو گیا جی، کمال سائیں جی۔ مشتاق بدری صاحب، ہم آپ کی دل سے قدر کرتے ہیں۔ سو ماشاءاللہ جی، ماشاءاللہ، بے حد شکریہ تہاڈا۔ لو جی، ہن براڈ میں بند کرن لگا جی۔ بابر حکومت کا فاس ایک اچھے والا چانٹا ہے، ابھی بس بھائی کے ساتھ ہونے والی۔ اچھا جناب، ایویں دی ایویں گل، ایویں دی ایویں گل۔ جناب، نہ آپاں کدی انہاں دی عمل دخل دتا ہووے تے نہ انہاں نے میرے۔ اماں دی قدر ہووے نہ ہووے، بیوی دی قدر ضرور ہونی چاہیے۔ نہیں جی، اماں دی قدر تاں پہلے ہے نا۔ اماں دی قدر، اللہ نے فرمایا کہ ماں دے پیراں ہیٹھ جنت ہے۔ ہن اللہ نے ایہہ نہیں فرمایا کہ تہاڈی ماں دے پیراں ہیٹھ جنت۔ اللہ نے فرمایا کہ ہر اس ماں دے پیراں ہیٹھ جنت، جیہڑی ماں ہے، اوہ تہاڈے بچیاں دی ماں وی ہو سکدی جناب۔ اچھا جناب، اور باقی جیہڑی ماں ہے، ماں دی قدر ضروری ہے۔ محمد علی بھائی، ایک صحابی نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم سے کہا کہ اللہ کیتے ہوئے نعمتوں میں سے خاص نعمت کون سی؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نیک بیوی۔ بالکل جیسے طریقے فرمایا، حدیث پاک بھی ہے۔ نعمتوں میں سب سے افضل نعمت حکومت جیسی بھی ہو، جیسی بھی ہو۔ بھائی جان، اج تے بڑی چانٹی ہونے والی ہے، چانٹی ہونے والی۔ ایویں گل ہے جی، فیر اپنا شوکت بھٹی صاحب، ہون والی کوئی نہیں جناب آپاں نوں۔ بھائی جان، آج تو بڑی جھاڑ پھوک ہونے والی، ایویں ہوون والی جناب، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ایہہ تے ساڈے واسطے جناب۔ لو جی، اجازت منگینا فیر تہاڈے کولوں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ خیال ٹی وی تے میں ویڈیو اپلوڈ کراں گا یار، سارے نا باجماعت اوہنوں ویکھ لینا۔ اور آخر دے وچ ماہیا اک میں پیش کر کے اجازت لے رہیا۔ محمد علی بھائی، میرا تو ایک مشورہ ہے کہ ہم سب براڈ والوں کو نا ایک ایک مہینہ تبلیغ میں لگانا چاہیے۔ عباس بھٹی صاحب، ایویں گل، ایویں دی ایویں گل، تبلیغ چاہیے۔ اور جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ بھائی حافظ ناصر صاحب، عطاری بھائی کو فون کر لینا، آپ پاکستان میں ہی ہیں۔ ایک بھائی کا کیا حال ہے؟ ہر 5 منٹ کے بعد کال کرتا ہے، بھائی کیا حال ہے؟ واہ جی واہ۔ بھائی کے اوپر جو ہے نا چاہے لگی ہوئے ہیں، جالے لگے ہوئے ہیں۔ اج لاہے جاسن جالے، اج لاہے جاسن جالے۔ شوکت بھٹی جیہڑی توں کار کیتی کھڑا، اوہ کول بیٹھی سندی ہے باہر۔ جوڑا پکھیاں دا، انشاءاللہ تعالیٰ کوشش میرا چینل، کوشش میرا چینل۔ اچھا، شوکت صدیقی صاحب، خطاب نفاذ۔ بے حد شکریہ جناب سارے دوستاں دا، جتنے کہ احباب میری براڈ تے آئے، اور تہانوں اللہ پاک سلامت رکھے۔ خیال ٹی وی واسطے تھوڑی دیر بعد میں ویڈیو اپلوڈ کرنی، ضرور تشریف لینا۔ اجازت دیو، پاکستان زندہ باد۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن۔ میری دل ہے کہ میں شام تے بہواں، کیونکہ ہن بیٹری تے دکھ کوئی نہیں، بیٹری تے ہن 58% ہو گئی، 9% تے لائی آئی، لیکن میں جانا چاہ رہیا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں ترسن لوکی، ٹر جاویں تے رون۔ تھوڑے تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ اوئے گل سن تے۔